السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ رب العالمین، والعاقبۃ للمتقین، الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین، وعلى آلہ وصحبہ اجمعین، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ما زاغ البصر وما طغى، آمنت بالله صدق الله مولانا العظيم، وبلغنا رسوله النبي الكريم الأمين، قال الله تبارك وتعالى عز وجل في شان حبيبه صلی اللہ علیہ وآلہ وسلم، مخبرا وحاکما وعامرا، ان اللہ وملائکتہ یصلون علی النبی، یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ درود شریف پڑھیے سارے حضرات۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک وصحبہ یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا نبی اللہ وعلی آلک وصحبہ یا نعمت اللہ۔ گرامی قدر حضرات، حضور رحمت کائنات صلی اللہ علیہ وآلہ واصحابہ وبارک وسلم نے ارشاد فرمایا، من صلی علیہ مرتن فتح اللہ لہ بابا من العافیہ او کما قال۔ آپ نے ارشاد فرمایا، جڑا بندہ ایک واری میری ذات تے درود پاک پڑھ دے، اللہ رب العالمین اس بندے واسطے آسانی دا ایک دروازہ کھول چھڑتا ہے۔ اور نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا اللہ تعالیٰ نے ایک فرشتہ ایڈا وڈا پیدا فرمایا ہے کہ او دا ایک پر مشرق وچ ہوندا ہے، دوسرا او دا پر مغرب وچ ہوندا ہے، او دا سر عرش دے تھلے ہوندا ہے تے پیر او دے تحت سرا وچ ہوندے نے۔ حضور او اتنا بڑا فرشتہ او اللہ نے بنایا کادے واسطے؟ آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، جدوں بھی کوئی میرا امتی میری ذات تے ایک واری درود پاک پڑھدا ہے، جدوں بھی میرا امتی میری ذات تے ایک مرتبہ کی کردا ہے؟ درود پاک پڑھدا ہے، تو اللہ تعالیٰ اس فرشتے نو حکم ارشاد فرماندا ہے، اے فرشتے، اے عرش دے تھلے جڑا نور دا سمندر ہے نا، اس سمندر وچ غوطہ زن ہو، پنجابی چاہندے نے ڈبی لانا۔ اللہ فرماندا ہے اس نور دے سمندر وچ غوطہ لا، ڈبی لا کے تے باہر نکل۔ وہ فرشتہ جدو اس سمندر وچ ڈبی لا کے باہر نکلنا ہے تو عرض کردا ہے، یا اللہ ہن تے میں اس سمندر وچ غوطہ زن ہو کے باہر آ گیا، ہن فرما۔ اللہ کریم ارشاد فرماندا ہے، اے فرشتے اپنے اے دووے پراں نو چھنڈ۔ وہ فرشتہ اپنے پراں نو جدو چھنڈ دے نا،
حضور فرماندے نے او دے پراں تو او جتنے بھی پانی دے قطرے ڈگدے نے نا اللہ فرماندا ہے جننے قطرے ڈگے او ساریاں دے پھر فرشتے بن جاؤ. اچھا انہوں تسی اندازہ لاؤ فرشتہ ایڈا وڈا ہے تے پھر او دے پر ایڈے وڈے نے کہ ایک پر کھولے تے مشرق دوسرا مغرب تک. او فرشتہ جدو اپنے پر چھنڈدا ہونا ہے انہاں پراں وچوں کنے کو قطرے تھلے ڈگدے ہونے نے. اللہ انہاں سارے قطریاں دے پھر فرشتے بنا دیندا ہے. جدو سارے قطریاں دے پھر فرشتے بندے نے فرشتہ جدو وہ سارے فرشتے جدو اکھاں کھول دینے تے عرض کر دینے یا اللہ ساڑی کی ڈیوٹی ہے اساں کی کرنا ہے. اللہ کریم ارشاد فرماندہ ہے او فرشتے ہو تو آڈی ڈیوٹی ہے وے جس میرے حبیب دے امتی نے ایک واری میرے حبیب دی ذات تے درود و سلام پڑھے ہے تو آڈی ڈیوٹی ہے وے ہون تو لے کے قیامت تک اوس میرے حبیب دے امتی واسطے تساں بخشش دیاں دعاواں ہی کر دیں. کیا بات ہے کیا بات ہے کیا بات ہے. خوش قسمت نے وہ سرکار دے امتی جنہاں نے درود پاک پڑھے ہیں تو جنہاں آجے تک نہیں پڑھیا وہ بھی کوشش کرو 2-4 مرتبہ پڑھنے دی درود پاک. الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ وعلا آلیکہ واصحابیکہ یا حبیب اللہ. شرماؤ نہیں شرمانا ہوئے تے برے بول بولن لگیا شرمانا چاہیے ہے گانے گان لگیا شرمانا چاہیے ہے لیکن جدو آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ درود و سلام پیش کرنے دی باری آوے شرمانا نہیں چاہیے. عقیدت و محبت دنال سب مل کے پڑھیے ذرا الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ وعلا آلیکہ وصحابیکہ یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیکہ یا نبی اللہ. حضرت جبریل کا یوں آنا جانا اور ہے حضرت جبریل کا یوں آنا جانا اور ہے حضرت جبریل کا یوں جانا اور ہے طالب و مطلوب کا ملنا ملانا اور ہے طالب و مطلوب کا ملنا ملانا اور ہے. ایک باری سارے پیار نہ لاکھو حضرت سبحان اللہ. اور جانا موسیٰ کا کجا کیا بات ہے کیا بات ہے. بیٹھے ساتھ میں نے کیا دسا یا ایلی واہ بیٹا واہ. میں نے فرمان ہے سن جی ساڑھے بندے سور بڑی پسند کر دے. میں کیا سرج وجہ ہے وے سارے ہے ہی سور آلے کیونکہ کسے بے سورے نہ ساڑھی سوری نہیں. نعرہ رسالت ہے سور آلے سارے. ایک بات یاد رکھو سور بھی ہمیشہ ادو لگ دی جدو اگے سور آلے بیٹھے ہون. میں سور لاندہ رہا تسی سر سٹ کے بیٹھے رہو پھر سور نہیں پھر بے سورا کام ہو جاتا ہے. سبحان اللہ. ایک باری محبت نہ فرمائے حضرات. جانا موسیٰ
محمد کا کجا جانا موسیٰ کا کجا جانا محمد کا کجا اپنا جانا اور ہے ان کا بلانا اور ہے اپنا جانا اپنا جانا اپنا جانا اور ہے ان کا بلانا اور ہے اللہ جل مجدہ دی حمد و ثنا تو بعد آقا نامدار مدنی تاجدار محبوب پروردگار شب اسراد دلہا سید الانبیاء امام الانبیاء خطیب الانبیاء سرتاج الانبیاء سند الانبیاء تتمہ انبیاء میزان الانبیاء خاتم الانبیاء ختم الانبیاء بلکہ فخر الانبیاء فخر آدم و بنی آدم نور مجسم شفیع معظم ہادی کل دانائے سبل مختار رسول مدنی تاجدار جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وصحابہ وبارک وسلم دی بارگاہ مقدسہ دے اندر درود و سلام دا نظرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد مجاہد ملت خطیب پاکستان حضرت مولانا علامہ قاری عبد الرحمن صاحب سیالوی دامت برکاتہم القدسیہ زینت محافل اہل سنت جناب رانا عدنان احمد صاحب طاہر مقتدر محتشم سامعین حضرات آج دی خوبصورت محفل پاک جس دے اندر میں اور تسی سب حاضر ہاں دعا ہے اللہ رب العالمین حضور رحمت کائنات صلی اللہ علیہ وآلہ واصحابہ وبارک وسلم دے دامن کرم دا صدقہ ساڑی اس حاضری نو اپنی بارگاہ وچ شرف قبولیت عطا فرمائے جناب حاجی غلام شبیر صاحب جناب محمد منشا گولڑوی صاحب جناب محمد عمران ظفر صاحب محمد انس منشا بھٹی صاحب جناب حاجی رضوان عباس صاحب محمد طیب علی رضا صاحب دیگر انہ دے معاونین جنہوں نے ایک خوبصورت محفل پاک دا اہتمام و انصرام فرمایا ہے دعا ہے اللہ سب دی حاضری نو اپنی بارگاہ بشرف قبولیت عطا فرما کے اساں سارے واسطے اس نو دارین دیاں سعادتاں دا باعث بنائے بغیر کسے لمبی چوڑی تمہید دے میں جناب دے سامنے قرآن پاک دے چند الفاظ تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے دعا ہے اللہ حق بیانی دی توفیق عطا فرمائے حضرات گرامی مہینہ تاجدار صداقت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا اور میرے ذمے جڑا موضوع لگایا گیا ہے وہ ہے ذکر معراج مصطفیٰ ویسے جی میں تسا سبحان اللہ کیے نہیں وہ تو میں نے پتا ہے وہ دی وجہ ہے خطیب سیالوی ہوئے تے منن والے سارے اہل سنت و جماعت ہونگے تو یقیناً بولن گے بغیر کسے لمبی چوڑی تمہید دے نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں واقعہ معراج بہت وسیع ایک چیپٹر ہے
اللہ دے جلیل القدر نبی حضرت سیدنا موسیٰ کلیم اللہ علیہ السلام، توجہ ہے نا بھی سارے، تقریر بلا تمہید شروع۔ حضرت سیدنا موسیٰ کلیم اللہ علیہ السلام کوہ طور تے تشریف لے کے گئے۔ کوہ طور تے آپ جدو پہنچے اور مفسرین کرام نے لکھیا کہ آپ اپنی رفیقہ حیات حضرت سیدہ صفورہ سلام اللہ علیہا آپ نو نال لے کے مدین شہر تو جدو مصر وال آ رہے سن تو رات دا ٹائم سی، کلیم اللہ علیہ السلام نے ایک مقام تے حضرت صفورہ سلام اللہ علیہا آپ نو بٹھایا اور بٹھا کے فرمایا صفورہ تو ایتھے بیٹھ، میں کدھرے دائیں بائیں دیکھنا کدھروں میں نے تھوڑی جی اگ مل جائے وہ لیا کے تھے اگ بالاں گے تے سیکاں گے۔ کلیم اللہ علیہ السلام اتھے بٹھا کے جب تھوڑا جہا چلے آپ دی نظر سامنے پئی، سامنے سی ایک پہاڑی، اس پہاڑی تے کلیم اللہ علیہ السلام نے جدو دیکھیا آپ نیچے سن تو جدو نظر اتے گئی نا تو آپ دیکھ دینے کہ پہاڑی دے ہوتے ہیں جو محسوس ہو رہا ہے جی میں اگ بلدی پئی۔ کلیم اللہ علیہ السلام نے دیکھیا اگ بلدی پئی، آپ اس اگ دی طرف چل پے۔ چل دے ہاں جدو آپ پہاڑی دے اتے آئے تو دیکھ کے حیران ہو گئے کہ پہاڑی اتے اگ کوئی نہیں، البتہ پہاڑی دے اتے ایک بوٹا ہے، اس بوٹے وچوں نور پیا نکل دا ہے۔ اگ کوئی نہیں پہاڑی تے، مگر وہ دے وچوں نور پیا نکل دا ہے۔ کلیم اللہ علیہ السلام وہ دے کول کھڑے ہوں کہ نا جی اس طریقے نال حیرانگی نال اس بوٹے والو ویکھ رہے نے، کہندے پہنے واہ مالک تیری قدرت تو صدقے جاواں، یا اللہ بوٹے وچوں بھی نور کڑ دیتا ہے۔ میں جملہ بول گیا تسی سن گئے ہو ماشاءاللہ، واہ مالک تیری قدرت تو صدقے جاواں، اس بوٹے وچوں بھی تو نور کٹ دیتا ہے، مالک دی مرضی نہ چاہے تے بوٹیاں وچوں نور کٹ دے۔ مالک دی مرضی وہ دیکھ رہے سن کہ بوٹے وچوں نور نکل دا پیا، انہوں اجے کھڑے ہوں کہ ویکھ ہی رہے نے کہ اچانک آواز بھی آن لگ پئی۔ کدی تسی کسے بوٹے وچوں آواز سنی؟ کیوں بھائی؟ اور سنو اللہ دا قرآن سننا ذرا، توجہ ہے سارے علی بھائی؟ ٹھیک۔ اللہ دے نبی حضرت سیدنا موسیٰ کلیم اللہ علیہ السلام آپ اجے انہوں دیکھ رہے سن، نالے این چکر لگا رہے نے تے بڑے غور نال ویکھ رہے نے، اللہ دیاں حمدہ کر دے پہنے واہ مالک تیری قدرت تو صدقے جاواں، اس بوٹے وچوں تو نور کٹ دیتا ہے۔ اجے انہوں ویکھ دے ہی سن پہ کہ اچانک آواز بھی آن لگ پئی، جڑی آواز وہ دے وچوں آئی اللہ نے اس نو بھی قرآن اچ نقل فرمایا۔ جو سبحان اللہ بولو تو میں اللہ دے قرآن دی آیت پڑھنا چاہنا۔ اللہ دے نبی سیدنا موسیٰ کلیم اللہ علیہ السلام اس بوٹے کل کھڑے نے، حیرانگی نال اس بوٹے والو ویندے پیسن، اچانک بوٹے وچوں آواز آئی، آواز آن دیئے اَيَّا مُوسَىٰ اِنِّي اَنَا اللَّهُ رَبُّ الْعَالَمِينَ۔ اس بوٹے وچوں آواز آئی اے موسیٰ میں تیرا رب رب العالمین۔ کلیم اللہ علیہ السلام نے جدو اے آواز سنی ہے، بڑی مٹھی جی آواز، بڑی پیاری آواز، اللہ دے نبی کلیم اللہ علیہ السلام نے جدو آواز سنی ہے عرض کر دینے پروردگار عالم یا اللہ تیری آواز وچ کتنا لطف ہے، تیری آواز وچ کتنا
کتنا مزہ ہے، تیری آواز وچ کتنی مٹھاس ہے یا اللہ، تیری آواز وچ کتنا لطف تے سکون ہے۔ تے عرض کر دینے یا اللہ تیری آواز وچ اتنا لطف ہے تے یا اللہ جے تینوں ویکھیے تے پھر کتنا کو مزہ تے لطف آئے گا۔ اللہ دے نبی کلیم اللہ علیہ السلام نے اوتھے کھڑے عرض کیتی ہے، عرض کر دینے یا اللہ ربی ارینی انظر الیک۔ نہیں سارے نہیں بولے، ذرا ایک باری ہاتھ بلند کر کے بولیے سبحان اللہ۔ اللہ دے نبی سیدنا موسیٰ کلیم اللہ علیہ السلام عرض کر دینے یا اللہ تیری آواز وچ اتنا لطف ہے یا اللہ جے تینوں ویکھیے پھر کتنا کو لطف آئے گا۔ عرض کر دینے یا اللہ ربی ارینی انظر الیک انظر الیک انظر الیک۔ یا اللہ اپنا دیدار کرا مالک، میں تینوں ویکھنا چاہنا وا۔ جدو کلیم اللہ علیہ السلام نے عرض کیتی ہے یا اللہ اپنا دیدار کرا دے، اللہ کریم نے فرمایا موسیٰ میں تینوں اپنا دیدار کرا سکنا وا لیکن لن ترانی، اے کلیم تو مینوں نہیں ویکھ سکدا۔ عرض کیتی یا اللہ اپنا دیدار کرا دے۔ جدو بار بار عرض کیتی ہے اللہ کریم نے فرمایا ٹھیک ہے میرے نبی کہ تو ضروری دیکھنا چاہنا ہے کہ لے سن اے جڑا پہاڑ ہے اس پہاڑ اتے میں اپنی صفاتی تجلی او دا ایک تھوڑا جیا حصہ اس پہاڑی تے سٹنا وا۔ اگر اے پہاڑ اپنی جگہ تے کھڑا رہا کہ ان قریب تو بھی منو ویکھ لوے گا۔ علماء لکھیا ہے فرماندے نے رب العالمین نے اپنی صفاتی تجلی دا سوئی دے نکے دا کروڑواں حصہ جدو پہاڑ تے سٹیا ہے، پہاڑ ریزہ ریزہ کلیم اللہ علیہ السلام بے ہوش ہو گئے۔ او یارا صفاتی تجلی نو وکھیا ہے کہ او بھی پوری نہیں بلکہ علماء لکھیا کہندے نے سوئی دا نکے دا کروڑواں حصہ۔ ہن تسی خود اندازہ کر لو سوئی کڈی کو ہے تے سوئی دا نکا کڈا کو، پھر اس نکے دا بھی کروڑواں حصہ جدو کلیم اللہ علیہ السلام نے اس نکے نو او دے مطابق جدو اس تجلی نو وکھیا ہے کلیم اللہ علیہ السلام بے ہوش ہو گئے۔ ہن توجہ رکھنا جڑا جملہ میں عرض کرنا چاہنا، اللہ دے نبی نے جدو اس تجلی نو تکیا ہے، طبرانی شریف دی حدیث مبارک ہے، تیرے تے میرے لجپال آقا کریم نے فرمایا جدو کلیم اللہ علیہ السلام نے جدو او صفاتی تجلی نو تکیا، تجلی نو ویکھن تو بعد کلیم اللہ دی نظر دی کیفیت ہو گئی کہ رات کالی سیاہ رات دی اندر 3 میل دور کالے پتھر تے ٹرن والی کیڑی نو بھی اللہ دے نبی ویکھ لیندے سن۔ میں کیا یارا جن صفاتی تجلی دا ایک حصہ ویکھیا او دی نظر دی کیفیت اے ہو گئی ہے کہ سیاہ رات دی اندر کالی کیڑی کالے پتھر تے ٹرنے والی کیڑی نو ویکھ لیندے نے۔ پر یارا او دی گل کراں جن صفاتی تجلی نو نہیں ویکھیا بلکہ جدے بارے اللہ فرمایا ما زاغ البصر وما طغى۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ جن صفاتی تجلی نہیں تکی اللہ فرماندے ما زاغ البصر وما طغى۔ ایدہ پنجابی ترجمہ کراں، اللہ فرماندے ما زاغ البصر وما طغى، فرمایا اکھ پھری بھی نہیں، حد تو بدی بھی نہیں،
ادھر ادھر نظر ہوئی بھی نہیں، حد تو ودی بھی نہیں، ٹک ٹکی لا کے رب دا جنہیں دیدار کیتا ہے او دا نام نامی اسم گرامی جناب محمد مصطفیٰ ہے۔ ہن جڑا جملہ عرض کرنا چاہنا وا او یارا جڑا صفاتی تجلی نو ویکھے او دی نظر دی کیفیت دے وے، سیارات دے اندر کالے پتھر تے ٹرنے والی کالی کیڑی نو نبی ویکھ لیندے نے، تے جنہیں جاگ دیاں سر دیاں اکھاں نال سامنے پہ کے ٹک ٹکی لا کے رب دا دیدار کیتا ہے۔ پھر منو کہہ لین دیو نا او نبی گنبد خضرا وچ بہ کے اس مسجد وچ بہ کے ذکر کرنے والیاں نو بھی نبی یقیناً ویکھ رہا۔ واہ واہ واہ، او مصطفیٰ کریم علیہ السلام اللہ اکبر یا رسول اللہ، حق چار یار زندہ حضرت یا رسول ماشاءاللہ یا سانو سیالوی صاحب کہی آندے جی سنی بس مک گئے کہ انہاں دا مستقبل طریق ہے، میں کہا جدو انج دے بچے ہون پھر طریق نہیں ہوندا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ تو میں کئی باری ساڈے سنی کو جو بیلی جڑے نا خاص کر کے بڑھے بابے وہ جدو چھوٹے بچے ہیں او چل بھاجا تو کی لینا آ گیا، ابا تیرا آندا نہیں تو مسیتے آ کے سانو ستانا ہے۔ میں کہا نہ انہاں نو کڈیا کرو، جیو لالی انہاں نو نہ کڈیا کرو، او دی وجہ کی ہے سن لو، او دی وجہ ہے وے اے جدو بچے بڑے ہون گے نا انہاں دے سامنے اگر کوئی آکھے نا ذکر میلاد کتھے لکھے ہے تو یقیناً غازی ممتاز بن کے منہ تے تھپڑ مار کے آکھن گے او رام نہ بو تو پوچھنا کتھے لکھیا سی تے نکے نکے ہوندے سا جدو ذکر میلاد دیاں محفلاں وچ جاندے رہے۔ واہ واہ واہ، کیا بات ہے، کیا بات ہے۔ ماریا نہ کرو انہاں نو پیار نال بٹھایا کرو۔ لو بھئی توجہ حضرات، تیرے تے میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دے ذکر معراج دی گل میں لگا چھیڑن، قرآن پاک دی جڑی آیت پڑھی سی وہ دا ترجمہ عرض کر دیتا، ان اللہ کرے اتھو تک پہنچ جائیے ہوں اتھو تک میں نے فرمایا نا بھی اتھو تک لے کے جانا میں چلو۔ اللہ کریم نے فرمایا جبریل یا اللہ حکم، فرمایا جنتی چو ایک سونا جا براق لے کے آ، ایتھے تک آندے آندے بھی تقریباً ایک جمعہ پورا لگ جاؤں، بولا سیالوی صاحب جان دے تو انج کہہ لو میں ایک جملے دے وچ ایک گھنٹے دی تقریر کر چھڑی، ایک براق لے کے آ، ٹھیک ہے مالک۔ جبریل امین جنت وچ گئے، علماء نے اپنی اپنی کتب دے اندر بیان فرمایا کم و بیش جبریل امین نے 40,000 دے قریب جنت وچ براق ویکھے۔ جس براق کول جناب جبریل جاندے نے نا خوش و خرم نظر آ رہا ہے، مسکرا رہا ہے۔ جبریل امین چلدے ہیں ایک براق دے قریب پہنچے نا، براق انج نگاہاں جھکائیاں اکھاں چوں آنسو بہا رہے ہیں۔ اتھے میں رک کے ایک جملہ کہاں گا، عموماً پنڈا تھاواں تے نکے نکے جو ہوندے سن وہ پنڈاں دے وچ جڑے ساڈے بزرگ علماء سن نا، بزرگ بابے جنہاں نوں اسی پنجابی چاہندے ہیں میانے، انہاں کولوں ایک جملہ سنی دا سی ہے جی جبریل امین جدوں جنت وچ گئے نا تے ویندے سارے براق بڑے سونے خوبصورت تے ٹردیاں ویکھیا ایک براق ایک نکر وچ لگا بڑا ماڑا جہا براق تے کوئی ایڈا سونا بھی نہیں سی تے او نیویاں نگاہاں کر کے تے روے پیا۔ میں آکھیا مولوی صاحب عقل نہیں مندی ہووے سرکار دی سواری تے پھر کچھ ہی ہووے سرکار دی سواری تے پھر ماڑی ہووے۔ جی میں رب نے یار سونا بنایا ہے یار دی سواری بھی سب تو سونی بنائی۔ جبریل امین پہنچے، ویکھیا براق نے سر جھکایا ہے، اکھاں چوں آنسو۔ کی گل ہے بھائی تینوں نہیں پتا اج تے بڑی مبارک رات ہے تے تو رو رہے ہیں؟ انہوں نے کہا جبریل میں نے پتا ہے اج رات بڑی مبارک ہے خوشیاں والی، تو روندہ کیوں پہ آئے؟ انہوں نے کہا گل ہے وے روندہ اس واسطے ہاں
اج دا نہیں رو رہا, مینوں تے مدتاں ہو گئی. کیوں رو رہے ہیں؟ بس 2-4 منٹ صرف ایتھے رک کے آستہ جی گل کرنا چاہنا. رو کیوں رہے ہیں؟ انہوں نے کہا اج دا نہیں مدتاں تو رو رہے ہیں. کیوں؟ انہوں نے کہا جدو اللہ نے مینوں پیدا کیتا سی نا, جدو میں اپنی اکھاں کھولیاں میں دیکھیا ہے براق پھردے سن پے, تے میں ہر براق دی پیشانی تے کلمہ شریف لکھیا ویکھیا. تے میں ایک براق نو پوچھیا اے تیرے متھے دے اوتے جڑا لکھیا لا الہ الا اللہ محمد رسول اللہ, اے اللہ دے نام دے نال اے جڑا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اے کون نے؟ تے اس براق نے آکھیا اے میرے تے ہی نہیں لکھیا, تیرے تے بھی لکھیا ہے, سارے براقاں دی پیشانی تے لکھیا ہے. اے کون نہ کر رب دے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دا نام. اچھا یہ سانو کیوں بنایا گیا ہے؟ انہوں نے کہا ایک رات آنی ہے جدو اللہ نے اپنے حبیب نو اپنی بارگاہ چ بلانا ہے, ساڈے سارے وچوں کسے ایک نو چنیا جانا ہے, کوئی ایک دی انتخاب ہونا ہے. اچھا اے جبریل بس اس دن تو لے کے اج دے دن تک رو رہے ہیں, پتہ نہیں کدا انتخاب ہونا ہے. جبریل گل لے وے منزل ایک ہی ہے پر راواں وکھریاں وکھریاں نے, کوئی ہس کے یار منا لیندا ہے, کوئی رو کے یار منا لیندا ہے. ہائے ہائے بس اتنی گل ہو رہی سی تے حکم ہویا جبریل جلدی کر اینو ہی لے جا جڑا یار دے فراق وچ آنسو بہا رہا ہے. جبریل امین براق نے یا اللہ حاضر ہن کی حکم ہے؟ فرمایا جبریل جنت دے وچ حوض کوثر دے مٹکے بھی پا. کیا بات ہے, کیا بات ہے. ٹھیک ہے یا اللہ. اور حکم فرمایا جبریل یا اللہ حکم. فرمایا میکائیل نو بھی نال لے لے, اسرافیل نو بھی نال لے لے. ٹھیک ہے یا اللہ. اسرائیل نو بھی نال لے لے. یا اللہ یہ تے جانا کٹ دے. فرمایا انہوں کہا اج کسے دی نہیں کڈنی. ٹھیک ہے یا اللہ. فرمایا جبریل میکائیل اسرافیل سارے اپنے نال 80 ہزار فرشتے لے لو. کتنے؟ میں بس اقتباس ہی عرض کرنا چاہنا, زیادہ تفصیل اچ نہیں جانا چاہتا. 80 ہزار فرشتے. ٹھیک ہے یا اللہ آ گئے سارے. فرمایا براق اے سامنے میں توڑے. جبریل یا اللہ حکم. فرمایا 80 ہزار فرشتے براق دے اگے لا, 80 ہزار پیچھے, 80 ہزار سجے, 80 ہزار کھبے. یا اللہ اے جڑے ساڑے نال نے انہاں فرمایا اے نہیں ہے تے تواڈے نال نے, ہور لا نال. کیا بات ہے, کیا بات ہے, کیا بات ہے. 80 ہزار اگے, 80 ہزار پیچھے, 80 ہزار سجے, 80 ہزار کھبے تے 80 ہزار انہاں چواں فرشتیاں دے نال. یا اللہ ہور کی کرنا ہے؟ فرمایا جننے فرشتے اگے پیچھے سجے کھبے نے نا انہاں ساریاں دے ہتھاں وچ نور دے دیوے بھی پھڑا. نور دے دیوے پکڑا انہاں دے ہتھاں وچ. ٹھیک ہے یار. جدو جناب جبریل امین ٹرن لگے اللہ نے فرمایا جبریل رک. یا اللہ حکم. فرمایا بڑی وسعت ہے, بڑی پرواز ہے تیری, پر سن اج چلنا ہے میرے حبیب دی بارگاہ چ. اج اپنی انا نو مٹا کے میرے حبیب دی بارگاہ جانا ہے. او بھئی جناب جبریل امین آئے. مختلف روایات دے پیش نظر چونکہ دائیں بائیں علماء تشریف فرمانے, علماء دی موجودگی دے اندر بڑا سوچ سمجھ کے بولنا پہندا ہے. ویسے بھی علماء نو ویسے بھی سوچ سمجھ کے بولنا چاہیے. بندہ بعد پھر پریشان نہیں ہوتا, بعد جو پھر بندہ وضاحتی بیان دیندہ پھر کیڑی ضرورت ہے کہ جی میں جسی اصل میرا مقصد ہے, میں کہا تو پہلے ہی مقصد تیار کر کے رکھنا سی نا, بعد جو وضاحتی بیان دینے دی ضرورت ہی نہ پوے. اللہ پاک اپنے حبیب دا صدقہ خیر و عافیت فرمائے تے خاتمہ ایمان تے فرمائے. دعا کریا کرو ہر آمین. بڑے بڑے لے گئے پٹڑیوں, دعا کرنی چاہیے یا اللہ خاتمہ ایمان تے فرمائی, بھریا اس دا جانے ہو جس دا توڑ چڑھے. لو جی جناب جبریل امین پہنچے کتھے جس مکان دے وچ تیرے تے میرے کریم آقا علیہ السلام آرام فرما رہے سن. کر کدھے؟ مولا علی شیر خدا دی سکی پہن دا. ویسے صدقے جاواں تواڈے سبحان اللہ آکھن دے بھی بھائی تسی دوویں میرے نال آئے ہو, تسی اچھی سبحان اللہ ضرور آکھیا جی تاکہ تواڈے لو ویکھ کے ضرور سبحان اللہ آکھ لین. ہاں جی توجہ. گھر مولا علی شیر خدا دی ہمشیرہ دا نام ہے ام ہانی. کی نام ہے بھائی؟ بولیے ذرا کی نام ہے؟ ام ہانی. آقا کریم علیہ السلام چادر لئی اتے حضور آرام فرما رہا. جبریل امین دروازے تے آئے. یا اللہ تیرا حبیب اج
جلدی جلدی نماز پڑھ کے چادر لے کے آرام کردا پیا. یا اللہ میں دروازے اگے آ گیا, جے حکم ہوئے تے کنڈی کھڑکا دیاں. مالک فرمایا جبریل اج دی رات کنڈیاں کھڑکان والی نہیں. یا اللہ پھر آواز دے دیا. فرمایا ویکھ بارگاہ میرے حبیب دی ہے, اچھی آواز بھی نہیں دینی. یا اللہ پھر کیویں جگاواں؟ فرمایا جس کمرے چ میرا حبیب آرام فرمائے نا, اس چھت نو شک کر تے حبیب دے قدماں وچ جا. اچھا اختصاراً ایتھے عرض کراں, حدیث شریف ہے کہ جبریل امین اتنا بڑا وجود ہے جناب جبریل امین دا کہ جبریل اگر ایک اپنا پر کھولے نا تو سارا مشرق وہ ایک پر دے تھلے آ جاندہ ہے. یار ایڈا بڑا جبریل جے اس سارا چھت بھی لا دیتا ہویا تو کی بڑھ کے حضور دی بارگاہ جبریل امین گئے ہونے نے. خیر جبریل امین جدو پہنچے نا سرکار دی بارگاہ, حضور آرام فرماسن ہاتھ بن کے کھڑے. یا اللہ تیرا حبیب تے ہجے بھی آرام کر رہے ہیں. یا اللہ ہن پر دی ہوا دیاں. اللہ کریم نے فرمایا نہیں جبریل. یا اللہ پھر کیویں جگاواں تیرے حبیب نو؟ فرمایا جبریل میرا حبیب تیرے سامنے آرام پیا کردا ہے, انج کر میرے حبیب دے مقدس قدماں تو ادھر مدثر دی چادر نو چک لے. جناب جبریل امین نے مصطفیٰ کریم علیہ السلام دے مقدس قدماں تو جدو چادر نو اٹھایا ہے, جبریل امین سامنے قدماں دے وچ بیٹھے ہوئے نے. عرض کی تھی پروردگار عالم, یا اللہ تیرا حبیب تے ہجے بھی آرام پیا کر دے. یا اللہ ہن کی کراں؟ فرمایا جبریل ہجے بھی پوچھدا پیا ہے کی کراں؟ یا اللہ حکم ہوئے. فرمایا یا جبریل قبل قدمی. اے جبریل جلدی کر میرے حبیب دے مقدس تلویاں نو بوسا دے دے. جناب جبریل امین نے مقدس تلویاں تے جدو اپنے کفوری ہونٹ رکھے, جدو جبریل امین نے مصطفیٰ کریم دے مقدس تلویاں دے نال اپنے ہونٹ مس کیتے, میرے آقا کریم دے پورے جسم نازنین دے اندر ٹھنڈک دی لہر دوڑی. میرے آقا کریم نے کروٹ بدلی, سائیڈ چینج کی تھی, پنجابی چاندے نے پاسا پرتیا. جناب جبریل نے پھر بوسا دیتا, میری سرکار نے پھر کروٹ بدلی. میرا تے وجدان کہندا ہے میں عالم تصورات چرد کی تھی. یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرکار اگے ساری رات جاگ دے سو. آقا اج تے رات ملاقات دی سی, اج رات سی ملن دی. آقا جدو اڈیکاں ہون ملن دیاں اے نیندراں تے آوندیاں ہی کوئی نہیں. آقا اج ملاقات دی رات سی, اج صدے دی رات, اج اڈیک دی رات سی. آقا اج جلدی جلدی کیوں آرام فرما ہوئے ہو؟ آقا دی بارگاہ چو جواب آندا ہے اے میرے غلاماں ساری رات جاگن والا ماہی اج جلدی جلدی نماز پڑھ کے اج جلدی تاں ستا ہے. اج محبوب ویکھے گا اے دے جگان والا اج کیویں جگا کے لے جاندا ہے, اج کیویں جگا کے لے جاندا ہے. جبریل امین نے میرے مصطفیٰ دے مقدس تلویاں نو بوسا دیتا. میں عالم تصورات چرد کیتی. اے جناب جبریل جناب بڑا قدماں نو چم دے پے ہو, دسو کوئی لطف بھی ہے, دسو کوئی مزہ تے سکون بھی ہے. جبریل بول کے آندا ہے او مصطفیٰ دیا غلاماں سونے پوچھدا پیا کوئی لطف سکون بھی ہے کہ نہیں؟ ہاں جبریل دسو. کہ جبریل بول کے آندا ہے کی پوچھنا ہے؟ نہ جنت کی کلیوں میں دیکھا, نہ جنت کی کلیوں میں دیکھا. ارے مزہ جو محمد کی تلیوں میں دیکھا, ارے مزہ جو محمد کی تلیوں میں دیکھا.
ویکھا میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے جدوں مقدس تلویاں تو جبریل چومیا میری سرکار نے چشمان مبارک کھولیاں سامنے ویکھیا قدماں جبریل بیٹھا ہوا ہے میری سرکار نے فرمایا جبریل اے کی کر رہی ہے کہ جبریل امین عرض کر دینے قم قم یا حبیبی ان اللہ حشتاک الی لقائک یا رسول اللہ قم قم یا حبیبی اٹھو اٹھو میرے آقا ان اللہ حشتاک الی لقائک یا رسول اللہ عرض کر دینے آقا اٹھو اٹھو حضور او بوئے جڑے کلیم اللہ واسطے بند کیتے گئے سن سرکار اج دی رات اللہ سارے بوئے کھول چھڑے نے آقا اللہ اج دی رات تھوڑا مشتاق ہے حضور اٹھو آقا کریم نے جدو جناب جبریل دا جملہ سنے ہو حضور فرمانے نے میں اٹھیا ہوا اٹھ کے سجدہ شکر ادا کیتا میں کیا مالک تیرا شکر ہے اپنے عبد نو اتنا پیا نواز رہے اے پہلا درجہ مقام عبدیت اے پہلا درجہ مقام عبدیت توجہ حضرات او یارا حضرت مفتی احمد یار خان نعیمی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے 27 درجے بیان فرمائے فرمانے نے اے پہلا درجہ مقام عبدیت او سوچ یارا جدہ پہلا درجہ مقام عبدیت ایڈا بلند ہے کہ فرشتیاں دا سردار قدمہ وچ ہاتھ بن کے بیٹھا ہے او جدہ مقام عبدیت ایڈا بلند ہے او دا مقام محبوبیت کڈا کو بلند و بالا ہوئے گا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری عظمت مصطفیٰ آقا کریم علیہ السلام فرمانے نے میں کیا چل جبریل جبریل اتبان کر دینے قف یا محمد صلی اللہ علیہ وسلم حضور ذرا ٹھہر جاؤ فرمایا جبریل کی کہنا چاہنا ہے عرض کیتی حضور آج رب دی بارگاہ جانا ہے ایویں نہیں جانا فرمایا جبریل پھر تو کہنا کی چاہنا ہے جبریل عرض کر دینے حضور اے کوثر دا پانی لے کے آیا وہاں حضور اے کوثر دے پانی دے مٹکے بھر کے لے آئے حضور دے وضو فرماؤ میری سرکار نے وضو فرمایا اللہ حضرت رحمت اللہ کی تعالیٰ لے آپ فرمانے نے کیسا سما ہوئے گا جدو میرے نبی سینٹر جب بیٹھے ہونگے چار چپیرے فرشتے کھڑے ہونگے آپ فرمانے نے خدا ہی تے صبر جان پرغم دکھاؤں کیوں کر تجھے وہ عالم جب ان کو جھرمٹ میں لے کے قدسی جب ان کو جھرمٹ میں لے کے قدسی جنا کا دولہ بنا رہے تھے وہی تو اب تک چمک رہا ہے وہی تو جوبن ٹپک رہا ہے نہانے میں جو گرا تھا پانی نہانے میں جو گرا تھا پانی کٹورے تاروں نے بھر لیے تھے آقا کریم علیہ السلام نے توجہ میری طرف زلفاں جدو سرکار نے چھنڈ کے انج کیتیاں نہ پیچھے آئے ودہا دے چہرے چو جدو نور دیاں لاٹاں نکلیاں نا تو جبریل امین عرض کر دینے آقا سونے تے تسی اگے ہی بڑے ہو پر آقا آج تے تواڈے چہرے دی چال ہی نہیں چلی جاندی پئی تسی سبحان اللہ اس تو بھی ہولی کہہ لو تقریر تے 12 بجے انشاءاللہ مکنی ہے پیار نہ بولیے ذرا کوئی سبحان اللہ آقا کریم علیہ السلام نے جدو دستار مبارک اپنے سر مقدس تے رکھی نا فرمایا جبریل چلیے قبلہ سیالوی صاحب ہر بندے دا ایک اپنا ذوق ہوندہ جی میں ہے نقش بندیاں پر ذوق چشتیاں نہ رکھنا مجمع پڑھ کیا دڑ کے چنگا لگ ہے کہ سارا مجمع ہی ستا رہے میرا وجدان کہندا ہے جبریل امین عرض کر دینے انہیں حضور درہ سونے تے سرکار تسی اگے ہی بڑے پر اج تواڈے حسن دی چال نہیں چلی جاندی جبریل تو کہنا کی چاہنا ہے میرا وجدان کہنا یقیناً جبریل کہنے انہوں نے سونے ٹھہرو ٹھہرو
ذرا یا محمد ٹھہرو ٹھہرو ذرا یا محمد میں نے جی بھر کے دیکھا نہیں ہے۔ اللہ تعالیٰ تو اڑے ذوق نو سلامت رکھے۔ ویسے تسی نام ہی بولو تو شیر تے میں پڑھ ہی لینا ہے، اب میں پڑھ بھی لینا ہے، کلہ ہی پڑھنا، لیکن جے تسی نال رل کے پڑھو تو ایک لطف ہو رہا ہے گا۔ کی خیال ہے پڑھ لو گے نال؟ ایک باری ہاتھ چکو مسیتے بہ کے جھوٹا نہیں ہاتھ چکنا ہے میں جنہیں پڑھ لینا شیر وہ ایک باری گوڑیاں تو ہاتھ لا کے تواڈے نے بیٹا تواڈے نال چھڑ دیو گوڑے انج ہاتھ چکے نہ ایک باری مل کے بول کے آکھو ٹھہرو ٹھہرو ذرا یا محمد ٹھہرو ٹھہرو۔ اللہ سلامت رکھے وہی او زبان نو جڑی حضور دی نعت پڑھ دی پئی ہے۔ ٹھہرو ٹھہرو ذرا یا محمد میں نے جی بھر کے دیکھا نہیں ہے۔ کہ جبریل آدھے سونے میں نے دیکھے ہیں سارے نبی بھی، میں نے دیکھے ہیں سارے نبی بھی۔ جبریل کہنے نے سیدی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار میں آدم علیہ السلام نو ویکھیا ہے، حضرت شیس علیہ السلام نو ویکھیا ہے، حضرت نوح علیہ السلام نو ویکھیا ہے، حضرت زکریا علیہ السلام نو ویکھیا ہے، حضرت ہود علیہ السلام نو ویکھیا ہے، حضرت یوشع بن نون نو ویکھیا ہے، حضرت ابراہیم، حضرت اسماعیل، حضرت اسحاق، یعقوب، یوسف، حضرت موسیٰ علیہ السلام، ہارون علیہ السلام، عیسیٰ علیہ السلام، حضرت سلیمان علیہ السلام، حضرت داؤد علیہ السلام، حضرت یوشع بن نون علیہ السلام۔ یا رسول اللہ سارے نبیوں نو ویکھیا ہے، میں نے دیکھے ہیں سارے نبی بھی، میں نے دیکھے ہیں سارے نبی بھی، پر تم سا کوئی بھی دیکھا نہیں ہے۔ میں نے دیکھے ہیں سارے نبی بھی، میں نے دیکھے ہیں سارے نبی بھی، میں نے دیکھے ہیں سارے نبی بھی، پر تم سا کوئی بھی دیکھا نہیں ہے۔ جناب جبریل عرض کر دینے یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار آج دل کر دے آقا دھانو رج رج کے ویندہ ہی رواں۔ میری سرکار نے فرمایا جبریل ہن کی کہنا چاہنا ہے؟ جناب جبریل عرض کر دینے یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار رب دی بارگاہ چ جانا ہے، آقا پیدل دا سفر نہیں۔ ہر میں جبریل کہنا کی چاہنا ہے؟ جبریل نے براق پھڑ کے اگے کیتا حضور اج دا سفر براق تے کرنا ہے۔ میری سرکار دے بارگاہ جدو براق پیش کیتا گیا، توجہ حضور جدو براق والنج قدم بدایا ہے، ادھر میرے نبی انج قدم چکیا ہے، سرکار نے نالی اپنا مبارک قدم واپس رکھ دیتا۔ جناب جبریل عرض کر دینے سیدی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم حضور کوئی میرے کلو غلطی ہو گئی؟ فرمایا جبریل نہیں، حضور کوئی براق کلو کوئی خطا سرزد ہوئی ہے؟ فرمایا جبریل نہیں، حضور وجہ کی ہے پہلے قدم چکی ہے پھر رکھ دیتا ہے۔ فرمایا جبریل اج میں جدو رب دی بارگاہ وچ چلیا ہاں میرے واسطے براق پیش کیتا گیا کہ جدو میں قدم اٹھایا اے جبریل اس براق تے قدم رکھ دیا، اے جبریل مینوں میری گناہگار امت دی یاد آ گئی ہے، اے گناہگار امت دا خیال آ گیا ہے۔
عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرکار کی خیال آیا ہے؟ میری سرکار نے فرمایا جبریل اج میں سوچ رہا ہوں کہ میں تے رب دی بارگاہ وچ چلا ہوں کہ میرے واسطے براق آیا ہے۔ اج جبریل خیال ہی آیا ہے کہ کل قیامت والے دن جدوں پل صراط قائم ہوئے گا میری امت پل صراط نو کیویں کراس کرے گی۔ دو روایتاں توجہ نہ سماعت کرنا۔ جناب جبریل عرض کر دینے سونیا اس گل دی پریشانی دل وچوں کڈ دیو، حضور ایک قیامت دا دن ہوئے گا، اے جبریل تہاڈا غلام تہاڈی بارگاہ وچ کھڑا ہوئے گا، اللہ کولوں اجازت لے دینا پل صراط اُتے میں اپنا نورانی پر بچھاواں گا، تہاڈی امت نعرے مار دی گزر جائے گی۔ تے دوسری گل لے وے آقا قیامت دا دن ہوئے گا سرکار جدوں محشر دا میدان ہوئے گا جدوں قبراں پھٹن گیاں سرکار تہاڈی امت دا ادنا درجے دا مومن سب تو ہولا مومن آقا جدوں او دی قبر شک ہوئے گی قبر بعد وچ شک ہوئے گی او دی سواری واسطے براق او دی قبر تے پہلے تیار کھلوتا ہوئے گا۔ تیسری روایت بھی سماعت کرنا۔ جبریل عرض کر دنے آقا قیامت دا دن ہوئے گا جدوں پل صراط قائم ہوئے گا سرکار تہاڈی امت دا ادنا درجے دا مومن جدوں پل صراط تے قدم رکھے گا تھلے جہنم دی اگ دے شولے بھڑک دی ہون گے، شولیاں وچوں آواز آئے گی او نبی دیا غلاماں چھیتی چھیتی لنگ جا، چھیتی چھیتی لنگ جا، تیرے نور ایمان نال میرے شولے ہی بجھ دے جا رہے نے۔ آقا کریم علیہ السلام فرمانے نے جبریل عرض کہتے ہیں حضور اے براق کے تشریف فرماؤ۔ حضور علیہ السلام نے براق دے اتے سواری فرمائی۔ براق کیویں چلیا احادیث پاک دے اندر آندا ہے حضور علیہ السلام فرماندے نے اتنی رفتار نال براق گیا جتھے او دی نظر پیندی سی پہلا قدم او دا اوتھے جا کے پیندا سی۔ اسی خاکیاں مٹی دے بنے ہیں، اسی انج نظر چکیے نا پہلے آسمان تے جا کے ساڑی نظر رک دی، خاکیاں مٹی دے بنے ہیں، ساڑی نظر دا یہ حال ہے تے سوچو جڑا نور دا جانور ہوئے گا وہ دی نظر کتھے تک جاندی ہوئے گا۔ آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے براق پرواز کردہ جا رہے ہیں، پرواز کردہ جا رہے ہیں۔ آقا کریم علیہ السلام فرماندے نے پرواز کر دیا ایک مقام تو جدہ میری سواری گزری ہے حضور نے فرمایا جبریل آقا حکم ہوئے فرمایا جبریل کیڑی جگہ ہے حضور بجا کی یہ کیوں پوچھیا جائے فرمایا جبریل اس جگہ تو منو جنتیاں خوشبوئیں آ رہی ہیں تبرانی دی حدیث ہے آقا کریم علیہ السلام فرمایا جبریل منو جنتیاں ہواواں جنتیاں خوشبوئیں آ رہی ہیں جناب جبریل عرض کر دیں آقا تو ہاڈا جتھے براق پرواز کردہ جا رہے ہیں اے براق دے قدمات دے تھلے مصر دی دھرتی موجود ہے اور مصر دا پرانا قدیمی قبرستان موجود ہے اس قبرستان دی اندر حضرت آسیہ دی قبر مبارک موجود ہے اور ایک روایت دی اندر فرعون دی بیٹی دی نکرانی او دی قبر موجود ہے یا رسول اللہ او دی قبر دے اندر جنتیاں خوشبوئیں نے او یارا میں کہنا چاہنا وہاں او جڑی جناب موسیٰ دا کلمہ پڑھے او دی قبر دے اندر جے جنتیاں ہواواں نے کہ سوچ سجنا داتا علی حجویری دی قبر دا کی مقام ہوئے گا حضرت ہند الولی دی قبر دا کی مقام ہوئے گا پیر سیال لجپال دی قبر دا کی مقام ہوئے گا جے کلیم اللہ دی امتیہ او دی قبر جے جنتیاں خوشبوئیں نے کہ محمد مصطفیٰ دے امت دے ولیاں دی قبر بھی یقیناً جنتیاں خوشبوئیں ہوڑ گیا حضور فرمانے نے براق پرواز کردہ گیا پرواز کر دیا آقا فرمانے نے ایک مقام تے میرا براق پرواز کردہ جا رہا سی حضور کیسی جگہ فرمایا جدو کلیم اللہ دی قبر کولو میں گدریا وہاں آقا کریم فرمانے نے میں ویکھیا حضور کی ویکھیا سی حضور فرمانے نے میں ویکھدا کیا ہوا قائم یصلی فی قبری فرمایا جدو کلیم اللہ دی قبر کولو میرا براق گدریا ہے فرمایا میں ویکھیا کلیم اللہ قبر وچ کھڑیاں ہو کے صلاۃ پڑھ رہے سن کی کر رہے سن یا رسول سرکار فرمایا
یا رسول حضور یا الہ سرکار فرماتے ہیں ہوا قائم یصلی فی قبرہ فرمایا میں دیکھیا کلیم اللہ علیہ السلام قبر وچ کھڑے ہو کے صلاۃ پڑھ رہے سن علماء نے لکھیا فرماتے ہیں صلی یصلی دا ایک معنی نماز پڑھنا بھی ہے اور صلی یصلی دا ایک معنی درود پڑھنا بھی ہے توجہ ہے بھئی سارے دی ایتھے ایک چھوٹا جا مسئلہ بھی عرض کر دیں ایک بندہ مینوں آندا مولوی صاحب میں کہا جی اے تسی آندے ہو نبی ولی مدد کر دینے میں کہا جی بالکل ساڈا عقیدہ ہے ویکھو جدوں بندہ مر جاندا ہے تے اودے مرن تو بعد اسی چک کے اونوں غسل کفن دینے ہاں پاسا اسی پرتنے ہاں قبر وچ چک کے اسی رکھنے ہاں او دا منہ اسی انج کرنے ہاں تے جیڑا بندہ اپنا پاسا نہیں پرت سکدا تواڈے پاسے کتھوں پرتے گا میں کہا بھئی گل تے تیری بالکل ٹھیک ہے واقعی کیوں بھئی جیڑا بندہ نہ پاسا پرت سکے وہ تو نہیں تے میں کہا جیڑا پاسا پرت لوے اودے بارے کی خیال ہے آندا پھر سوچیا جا سکدا اودے بارے میں کہا پتر تو سوچ دے ہی رہ جانا آندا نہیں بھئی یہ کیوں میں کہا کلیم اللہ علیہ السلام دی جدو قبر کولو سرکار دی سواری گزری تے آپ فرماندے نے میں دیکھیا ہوا قائم میں کہا کلیم اللہ نے بھی پتا سی تے رب تعالیٰ دی تے ذات فرقی علیم بذات صدور اللہ نے پتا سی کئی آنکھنا نہیں پاسے پرت سکدے اوتھے پاسے دی نہیں گل کلیم اللہ تے انجی کھلوتے سن پاسا پرتنا تے کدھر رہ گیا سرکار فرماندے نے ہوا قائم یصلی تے سرکار بھی فرما سکدے سن سجدے تے پے سن اور رکوع وچ سن یا تحیات تے سن فرمایا نہیں ہوا قائم یصلی او کھڑے ہو کے صلاۃ پڑھ رہے سن حضور فرماندے نے اصل وچ گل نہیں سی کلیم اللہ علیہ السلام نے ویکھیا اللہ دے حبیب گزردے پے نے تے حبیب اللہ نے جدو کولو گزرے تے کلیم اللہ جدو ویکھیا نا حبیب اللہ کول آئے نے انہاں کھڑے ہو کے مصطفیٰ دی ذات درود و سلام پڑھنا شروع کر چھڑے حضور علیہ السلام فرماندے نے سواری میری گزری اور رستے وچ کئی مقامات سن جتھوں آقا کریم دی سواری گزری آقا کریم فرماندے نے چل دیاں جدو میرا براق مسجد اقصی دے دروازے تے پہنچیا سبحان اللہ ذرا پیار نہ بولی ایک باری ذرا کائنات والی امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وصحابہ وبارک وسلم آپ فرمانے نے جدو میرا براق مسجد اقصی دے دروازے کل پہنچی ہے فرمایا مسجد اقصی دے دروازے تے بے شمار فرشتے کھڑے سن جدو میرا براق پہنچیا فرشتیاں ویکھ کے مینوں کیا ہے فرشتے بول کے اندر السلام علیکہ یا اولو السلام علیکہ یا آخرو السلام علیکہ یا حاشرو حضور فرمانے نے میں ایک قریب پتھر سی اس پتھر دے نال براق نو بنیا گیا حضور پھر فرمایا جدو میں دروازے تے پہنچیا مسجد اقصی دی اندر آدم علیہ السلام تو لے کے جناب عیسیٰ علیہ السلام تک سب نبی رسول پیغمبر مسجد اقصی دی اندر کھڑے سن آدم علیہ السلام بھی بار دے دروازے وال نظرہ لا کے کھلوتے سن جدو میری سواری پہنچی ہے آدم علیہ السلام نے بول کے فرمایا او نبی و رسولو جلدی کرو سپا صدیاں کر لو امام الانبیاء تشریف لے آئے جا اقصی چ پہنچے محمد پیارے انتظار چ کھڑے سن نبیوں تھے سارے آدم نے نبیاں نو فرمان کیتا تے آدم نے نبیاں نو فرمان کیتا صفا صدیاں کر لو امام آ گیا ہے تے آدم نے نبیاں نو فرمان کیتا صفا صدیاں کر لو امام آ گیا ہے حضور آقا کریم علیہ السلام فرماندے نے مسجد اقصی دے اندر جدو میں داخل ہویا حضور پھر کی ہویا فرمایا مسجد اقصی دے اندر سب نبی رسول مسجد اقصی دے اندر جمع سن فرمایا ہر نبی نال میں ملاقات کی تھی فرمایا نماز پڑھائی حضور کنے فرمایا میں پڑھائی توجہ ہے سارے نہیں میں جلدی میں اس تو اگے ذرا جانا چاہنا عموماً ساڑھے بیلی کے اندر وہ جی
ਇੱਥੋਂ ਤੱਕ ਤੇ ਸੁਣਿਆ ਬਈ ਮਸਜਿਦ ਅਕਸਾ ਤੱਕ ਗਏ, ਇਸ ਤੋਂ ਅੱਗੇ ਕੀ ਹੋਇਆ ਨਾ ਜਾਂਦਿਆਂ ਦਾ ਦੱਸ ਦਿਓ ਨਾ ਆਉਂਦਿਆਂ ਦਾ ਦੱਸ ਦਿਓ। ਜੇ ਤੁਹਾਡਾ ਜ਼ੌਕ ਹੋਇਆ ਤੁਹਾਨੂੰ ਲੈ ਵੀ ਜਾਵਾਂਗਾ ਤੇ ਲੈ ਵੀ ਆਵਾਂਗਾ, ਉੱਤੇ ਲੈ ਵੀ ਜਾਵਾਂਗੇ ਉੱਥੋਂ ਲੈ ਵੀ ਆਵਾਂਗੇ। ਤਵੱਜੋ ਹੈ ਬਈ ਸਾਰਿਆਂ ਦੀ? ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਬੋਲੀਏ ਜ਼ਰਾ ਪਿਆਰ ਦੇ ਨਾਲ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਸਰਕਾਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਾਈ। ਹਜ਼ੂਰ ਕਿੰਨੇ ਫਰਮਾਇਆ? ਮੈਂ ਪੜ੍ਹਾਈ। فرمایا پھر تقریراں بھی ہوئیں مسجد کے اندر، نبیاں نے تقریراں کیتیاں، آدم علیہ السلام نے، ابراہیم علیہ السلام نے، فرمایا نبیاں نے تقریراں کیتیاں، واز کیتے۔ حضور پھر فرمایا پھر میں بھی تقریر کیتی، جڑی تقریر حضور نے کیتی وہ دا ایک حصہ سناواں۔ جے سبحان اللہ اس تو بھی ہولی نہ آکھو تو پھر پڑھنا نہیں تو پھر اگے ٹر چلنے۔ کائنات والی امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم فرمانے نے میں اٹھ کے کھڑا ہویا، میں کیا اے نبیوں تے رسولوں سب نے تقریراں کیتیاں نے، فرمایا سن لو الحمدللہ الذی ارسلنی رحمتا للعالمین وَكَافَّةً لِلنَّاسِ بَشِيرًا وَنَذِيرًا۔ آقا کریم فرمانے نے میں آکیا اس اللہ دی حمد ہے جنہیں ساریاں جہانا واسطے منو رحمت بنا کے روانہ فرمائے، جنہیں منو بشیر اور نذیر بنا کے روانہ فرمائے۔ حضور فرمانے نے جدو میں تقریر کر لی، فرمایا میرے تو بعد پھر حضرت ابراہیم علیہ السلام اٹھ کے کھڑے ہوئے۔ سونے جڑا جملہ امام قاضی عیاض مالکی رحمت اللہ تعالیٰ نے درج کیتا، فرمانے نے شفا شریف وچ لکھیا، فرمانے نے جدو حضور فرمانے نے میں تقریر کر لئی، ابراہیم علیہ السلام اٹھے، اٹھ کے کی کہنے نے سرکار جڑی گفتگو تسی فرمائی ہے اے دے تو بعد میں کہہ سکنا وا اللہ نے سب نبیاں نو بڑیاں بڑیاں شاناں عطا کیتیاں نے، پر سونیا جویں دیاں شاناں رب تانوں عطا کیتیاں نے ایناں وچوں کسے نبی نو وی انج دی شان رب دتی ہوئی کوئی نہیں۔ پھر میں کیوں نہ آکھاں اقصا دے وچ آقا میرے پڑھ کے نماز پیچھے تیرے نبیاں نو وی ایک کہنا پیا تیرے جیا کوئی نہیں۔ جڑا جڑا پڑھ سکتا ہے ایک باری ہاتھ چوک کے آکھے گا یا مصطفیٰ خیر الورا، یا مصطفیٰ خیر الورا تیرے جیا جیو جیو جڑے پڑھ دے اللہ سلامت رکھے تھوانو کہ میں مسافر بندہ چوڑی چوک کے دعا دینا یا اللہ جڑا محبت نہ پڑھے، جڑا محبت نہ پڑھے ایسے سال یا اللہ نو عمرے دی سعادت عطا فرما دے۔ ہاتھ چوک کے بولو یا مصطفیٰ خیر الورا تیرے جیا کلو کواں تیرے جیا کلو کواں تیرے جیا تیرے جیا کوئی نہیں یا مصطفیٰ خیر الورا تیرے جیا۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم فرمانے نے خطبے ہو گئے، تقریریں ہو گئیاں، نبیان الملاقات ہو گئی۔ حضور پھر کی ہویا فرمایا ثم عرج بی الی السماء وفی روایت ثم عرج بنا الی السماء، فرمایا پھر سانو آسمانہ والے جایا گیا۔ آقا کریم فرمانے نے پہلا آسمان جدو آیا ہے، فرمایا پہلے آسمان تو تھلے، توجہ حضرات، حضور فرمانے نے پہلے آسمان تو تھلے، فرمانے نے میں اتنا بڑا فرشتہ دیکھیا، اس فرشتے نے اپنے دوویں انج بازو کھول
والے سن فرمایا انج لگدا سی جویں اس آسمان نو اپنے ہتھاں دے اوتے چکیا آیا ہے فرمایا ہاتھ تے او دے انج سن پر نگاہ او دی تھلڑے پاسے سی میں جبریل نو آکھیا جبریل اے کی یہ بڑا بڑا فرشتہ ہے ایدیاں نظراں زمین ول کیوں نے جبریل عرض کردے نے سونیا اے اج دا نہیں کھلوتا سرکار حضرت آدم علیہ السلام دی تخلیق تو بھی پہلے دا اللہ نے انہوں ایتھے کھلا رہا ہے جبریل کیوں کھلا رہا ہے ہر جبریل عرض کردے نے سونیا اللہ کریم نے فرمایا فرشتیا تیری ڈیوٹی ہے وے کہ ایک رات آئے گی جدو میرا یار بن ٹھن کے اللہ مکان دیاں بلندیاں تے آئے گا کہ جدو پہلے آسمان تے میرا یار آئے کہ تیری ڈیوٹی ہے پہلے آسمان تو تھلے تو دعا ہتھاں نال میرے یار نو سلامی پیش کرنی جبریل عرض کر دینے سونیا اے تے تھانو سلامی دین واسطے کھلوتا ہے حضور فرماندے نے پھر پہلے آسمان تے پہنچیا توجہ حضور فرماندے نے آسمان دنیا تے فرمایا 80,000 فرشتے ایسے نے جڑے ہر ٹائم توجہ جڑا جملہ میں کہنا چاہنا سرکار فرماندے نے آسمان دنیا تے فرمایا 80,000 فرشتے ایسے نے جنہاں دی ڈیوٹی ہوئی ہے وے ہر ٹائم وہ ایک کر دینے جڑے بندے ابو بکر صدیق تے عمر بن خطاب نال پیار کر دینے او 80,000 فرشتے اونا ایمان والے واسطے بخشش دیاں دعاویں منگی جاندے وہ فرشتے ایمان والے واسطے بخشش دیاں دعاواں منگدے نے حضور فرماندے نے پہلے آسمان تے پھر حضرت آدم علیہ السلام نہ ملاقات کی تھی فرمایا پھر دوسرا آسمان تیسرا چوتھا پنجواں چھواں ستواں آسمان اگر ایک ایک آسمان دا میں ذکر کردا جاواں تے ٹائم بہت زیادہ ہو جائے گا پر میں جڑی چیز اگے عرض کرنا چاہنا توجہ حضور فرماندے نے ہر آسمان تے کسی نہ کسی نبی دے نال میری ملاقات ہوئی کوئی نہ کوئی واقعہ رونما ہوئے حضور فرماندے نے آ دوسرے آسمان دے اوتے فرماندے نبیاں نہ ملاقات تیسرے تے ملاقات چوتھے تے ملاقات پنجویں تے چھویں تے ستویں آسمان تے ملاقات حضور فرماندے نے ستویں آسمان تے فرمایا بیت المعمور ہے حضور او کی ہے فرمایا فرشتیاں دا کعبہ ہے فرمایا جویں دنیا تے ساڈا اے خانہ کعبہ ہے ایویں بیت المعمور ہے فرمایا ستویں آسمان تو اوتے بیت المعمور فرمایا او دے آلے دوالے فرشتے طواف کر دے رہے جیڑا فرشتہ ایک باری آ کے بیت المعمور دا طواف کر لیندا ہے قیامت تک او دی باری نہیں آوندی حضور فرماندے نے جدوں میری سواری پہنچی اوتھے جبریل عرض کر دے نے سرکار ایتھے بھی تسی جماعت کرا دیو سرکار فرماندے نے میں اگے کھڑا ہویا سب فرشتیاں میرے پیچھے کھڑیا ہو کے نماز ادا کیتی حضور پھر سرکار فرماندے نے بیت المعمور تو اتے فرمایا جدو میں سفر شروع کیتا فرمایا میں دیکھدا کیاں ایک اونٹاں دی قطار جا رہی اونٹاں دی لین کیمل اونٹ ادھر دی بولی چ ہوٹھ سرکار فرماندے نے اونٹاں دی قطار جاندی پئی ہر اونٹ دے اوتے 2 سوٹ کیس لدے میں جبریل نو آکھیا جبریل اے اونٹ کدھروں آ رہے نے کدھر جا رہے ہیں جبریل عرض کر دے اللہ و رسولہ عالم سونے اللہ جانے یا او دی عطا دے نال او دا رسول جانے سرکار میں نہیں جاندا میں کہا جبریل انہاں اونٹاں دے اوتے جڑے سوٹ کیس لدے نے انہاں سوٹ کیساں وچ کی ہے حضور میں نہیں جاندا میرے نبی نے فرمایا او جبریل اوے آ تینوں مدتاں ہو گئیاں نے ایتھوں آوندیاں جاندیاں پر اج تک تینوں پتہ نہیں لگیا انہاں دے وچ کی ہے اج میں آیا تینوں دس کے جاواں گا انہاں دے وچ رب رکھیا کی ہویا ہے سرکار فرماندے نے میں کیا جبریل ذرا بسم اللہ پڑھ کے ایک سوٹ کیس اتار جبریل نے بسم اللہ شریف پڑھی ہے ایک سوٹ کیس اتار کے تھلے رکھیا حضور فرماندے نے ویکھیا سوٹ کیس نو تالا لگا ہے میں کہا جبریل ذرا ایک باری پھر بسم اللہ شریف پڑھ بسم اللہ پڑھی او دا تالا ٹوٹ گیا تالا کھل گیا حضور فرماندے جدوں ٹھکن کھولیا تے میں ویکھیا سارا سوٹ کیس انڈیاں دے نال بھریا ایگز فرماندے نے انڈیاں نال او سارا سوٹ کیس بھریا
फरमाते ने मैं देखा हर अंडे नूं भी ताला लगा है। जबरील कहंदे ने सोने कमाल अंडे ने इन्हां नूं भी ताला लगा है। मैं क्या जबरील एक बारी फिर बिस्मिल्लाह पढ़। जबरील बिस्मिल्लाह पढ़िए वो ताला भी खुल गया। हजूर फरमाते ने जदों अंडे दा ताला खुलिया है ते मैं वेख्या उस अंडे दे अंदर वो अंडा सारा खसखास दे दाणियां दे नाल भरिया पिया है। हर खसखास दे दाणे नूं भी ताला लगा है। मैं क्या जबरील एक बारी फिर बिस्मिल्लाह पढ़। जदों बिस्मिल्लाह पढ़ी है ते ओदा भी ताला खुलिया है। हजूर फरमाते ने जदों खसखास दा ताला खुलिया है फरमाते ने मैं की देखना वा खसखास दे दाणे दे अंदर अल्लाह ने एक पूरी दुनिया नूं आबाद कीता है। एक पूरा जहान आबाद है, एक पूरी दुनिया आबाद है। हजूर फिर की सी आका फरमाते ने मैं की देखा उस दुनिया दे अंदर मैं देखा एक इज्तिमा लगा होया है। ये दुनिया बड़ी बैठी है। एक मौलवी साहब बात पे करते ने तकरीर करते पे ने ते की आंदे ने ओ लोगो अल्लाह करीम ने एक पानी दे उत्ते मिट्टी दा ढेला बनाया। उस ढेले उत्ते अल्लाह ने एक दुनिया नूं बनाया। उस दुनिया विच अल्लाह ने अपने आखिर ज़मान नबी नूं मबूस फरमाया ते निजात ओनू ही मिलनी है जिन्हें उस नबी दा कलमा पढ़ लेना है। निजात ओनू ही मिलनी जिसने उस नबी दा कलमा पढ़ लेना। सरकार फरमाते ने जदों उस आलिम ने गुफ्तगू की थी ना ते मजमे विचों एक बंदा उठ पिया। उन्हें आख्या मौलवी साहब ये किहड़ियां गल्लां करन डए हो कि पानी उत्ते मिट्टी दा ढेला। पहली तो गल है पानी उत्ते मिट्टी दा ढेला खलोंदा ही नहीं। क्यों भी खलोंदा जेड़े चुप हो शायद तुसां किसी दिन दाबड़े च पानी पा के खिला रहा होवे। अच्छा उस मौलवी ने बड़ी प्यारी गल की थी उस आलिम ने। उन्हें क्या अल्लाह दे बंदे खलोंदा ते नहीं पर जदों अल्लाह खिलारे फिर डिगदा भी नहीं। मैं तुहानूं आखण दिया भी अल्लाह ने उस पानी दे उत्ते मिट्टी दा ढेला बनाया ते ओहदे उत्ते अल्लाह ने एक पूरी दुनिया नूं आबाद कीता है ते उस दुनिया च अल्लाह ने अपने आखिरी नबी नूं मबूस फरमाया उस जहान दे अंदर। उन्हें आख्या जी मौलवी साहब साड़ी समझ तो बाला तारेगा। हजूर फरमाते जदों उस बंदे ने इनकार किया ना तो जबरील अमीन बोले। वो चुप करके नहीं सन बोले, वो बोले। उन्होंने क्या ओ अल्लाह दे बंदे सुनो इस बंदे ने जी गल आखी ठीक आखी है। वाकई इस ठीक आख्या है। अल्लाह ने वाकई इंजे बनाया है। तो जिन्हों का जिक्र करते हो ना पर बह के ए बैठे जे नहीं तुसा इस्तकबाल ही नहीं किया इस गल का कसम से। और जिन्हों का जिक्र कर रहे हो ना आ बैठे जे सारे ए फरमाया हाँ ए बैठे ने। मेरा तो वजदान कहना पर यकीनन कहते होने ने ए मुक गए दुख सारे मौला करम कमाए ने खुशियां मनाओ सारे साडे आका आए ने खुशियां मनाओ सारे साडे। अजे वैसे इन्ना टाइम तो कोई नहीं अजे तो 12 भी नहीं बजे। वो तार साहब आते होंगे ना वो की गल उन्होंने कहा यार 12 बज गए अजे तो 12 बजे ही नहीं। अजे तो 11वीं वाले का टाइम शुरू होया अजे 12वीं वाले तक जाना उस तो फिर उत्थे अगे ही एक के जिवें तुसीं सुभान अल्लाह की मेरा ख्याल है और 5-7 मिनट तो बाद मैं इख्तिताम कर ही दिया गुफ्तगू दा। सुभान अल्लाह बोलो हाँ जरा एक बारी प्यार दे नाल। जिन्हों जिन्हों आका दी आमद की खुशी है हाथ चुक के आखे मुक गए दुख सारे मौला करम कमाए ने खुशियां मनाओ सारे साडे आका आए ने। हाँ खुशियां मनाओ सारे साडे। और असी की आने पे असी आने नारे लावांगे घर बार सजा
چھڑے کوئی اسی خوشیاں مناواਂਗੇ کیوں کیونکہ ساڈے اُتے آقا دی رحمت دے سائے نے خوشیاں مناؤ سارے ساڈے آقا آئے لے خوشیاں مناؤ سارے ساڈے مصطفیٰ کریم علیہ السلام فرماتے ہیں جبریل آکھیا او اللہ دے بندیو جنہاں دا ذکر کر رہے ہو او آخر الزمان نبی تشریف فرمانے حضور فرمانے نے انہاں ساریاں نے کلمہ پڑھیا حضور فرمانے نے پھر اسی اس نو خشخاش دے دانے نو تالا لایا پھر انہوں چک کے انڈے وچ رکھیا انڈے نو تالا لایا انہوں چک کے سوٹ کیس وچ رکھیا سوٹ کیس نو تالا لایا انہوں چک کے اونٹ دے اتے رکھیا او اونٹ پھر چل پیا میں آکھیا او مولویو جڑے میرے نبی دیاں شانہ فیتے لے کے نہ پڑھے ہو سوچتے صحیح پتہ نہیں او اونٹاں دی کٹار کدوں دی چل دی ہے کہ کنے کو اونٹ نے کہ کنے کو سوٹ کیس وچ کنے انڈے ہر انڈا خشخاش دے دانے نال بھرے ہے تے خدا جانے خشخاش دے دانے کنے نے ہر خشخاش دے دانے وچ بیخ میرے نبی دی ذکر ہو دیا محفلاں سجیاں پئیاں حضور فرماندے نے پھر اتے ساڑا براق چل دا رہا حضور کتھے گئے فرمایا سدرۃ المنتہا تے بس پہنچے نیڑے کتھے پہنچے سدرۃ المنتہا حضور ایک ہی فرمایا سدرہ ایک بیری دا نا ہے ایک بیری دا بوٹ ہے حضور ساڑھے تے بیر لگ دینا سیو بیر کاٹھے بیر اس تو علاوہ بھی گناہ ہے میں نو دو ہی آؤں سیو تے کاٹھے وہ ایک وائڈے وڈے وڈے بھی ہوندے نا میں تو انہوں آنا ہونا ہے گریباں دے سیب نے وہ جڑے موٹے موٹے نہیں ہیں حضور وہ جڑی اتے بیری ہے وہ دے بیر کڈے کڈے سے قبلہ سیالوی صاحب تشریف فرمانے بعد تصدیق کرا لینا بھی گل انجی سی جی ٹینشن نہ لو آج آئے جو پڑھانا جے پڑھا لو توجہ اللہ اکبر آپ فرمانے نے اے جڈے جڈے بڑے مٹکے ہوندے نا پانی والے مٹکے جی حضور فرمایا جڈا بڑا مٹکا ہوندا ہے ایڈا ایڈا او دا ایک ایک بیر سی حضور اے بیریاں دے پتے تے ایڈے ایڈے ہوندے نے تے او دا پتا فرمایا جڈا بڑا ہاتھی دا کان ہوندا ہے نا ایڈا ایڈا او دا ایک پتا ہے اللہ اکبر سرکار فرماندے نے او دی ہر ٹانی دے اتے فرشتے بیٹھے لا یعلم جنود ربک الا ہو اللہ فرماندا ہے تیرے رب دے لشکراں نو تیرا رب ہی جاندا ہے انہیں کنے کو بنائے آقا کریم فرماندے نے ہر ٹانی فرشتیاں نال بھری فرمایا وہ چلدیاں جڑا سب تو اتے پتا سی نا پتا اس پتے دے اتے ایک کرسی پئی تے 40,000 فرشتے اس کرسی دے آلے دوالے کھلوتے ہیں تے جبریل پتہ کی عرض کر دینے آقا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرکار اے کرسی ہے تے اے میرا مقام ہے ایتھے میں بہنا اللہ دا حکم آنا ہے تے ایتھو سرکار حکم لے کے میں زمین تے جانا پھر واپس آ کے ایتھے بہ جانا آقا ایتھے بھی 2 نفل پڑھ جاؤ سرکار فرماندے نے سدرۃ المنتہا تے بھی میں جماعت کرائی فرشتہ میرے پیچھے نماز ادا کی تھی لو بھئی توجہ آقا پھر کی ہویا فرماندے نے میں کہا جبریل جی آقا پھر ان چلیے اگے جبریل کی عرض کر دینا حضور میرا مقام انتہا ہے حضور ایتھوں میں اگے بولو تو صحیح اب مینو آندے ہو بھئی سور پٹ کے رکھیں تے آپ ہمیں بے سورے ہوئے رہو حضور اے میرا مقام انتہا ہے اے میرا آخری مقام ہے اس تو اگے سرکار میں نہیں جاندا اے میرا آخری مقام میری سرکار نے فرمایا جبریل جی آقا فرمایا میں زمین تے ساں اتھو لے کے آیا ایتھے لیا کے ہون آنا پیا میں اگے نہیں جانا وجہ
عرض کی تھی سرکار اگر یکسر موئے برتر پرم فروغ تجلا بسوزد پرم. حضور اگر میں ایک وال برابر بھی اگے جاواں نا وال برابر بھی اگے جاواں تو سرکار میرے پر سڑ جان گے میں اگے نہیں جا سکتا میرا مقام انتہا ہے. میرے آقا نے ویکھ کے فرمایا جبریل جے تیرا مقام انتہا ہے تے میرا مقام ابتدا ہے. ہائے ہائے ہے ذوق تے ٹریے اگے. پچھلے سال میں رجب شریف دا بیان کیتا ہے تے اس تو بعد آج لگا جی کرن حقیقت بات میں نہیں ویکھی کوئی کتاب بھی کیڑی کتاب ہے ایتھے آ کے میں پوچھیا کہ آج موضوع کی ہے میرے دین سی شان صدیق اکبر ہی ہونا آج کل جڑا چلدا پیا. انہوں نے کہا نہیں جی آج تسی معراج تے جانا ہے. الصلاۃ معراج المومنین اما تے کو ہور نہ تسی سمجھ لیا جے. اور رانا صاحب نے نال ہی وضاحت کر دیتی. حضور نے فرمایا جبریل ایتھے آ کے آندے پہ کہ میں اگے نہیں جانا. فرمایا کیوں نہیں جانا؟ توجہ ہے سارے دی. جناب جبریل امین عرض کر دینے یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار میں اگے اس واسطے نہیں جا سکتا اگر اگے جاواں گا میرے پر سڑ جان گے جل جان گے. حضور مینوں خطرہ ہے آقا میں اگے نہیں جا سکتا. حضور میرا مقام انتہا ہے. سن جے صدیق اکبر نال پیار کرنے والا بیٹھا ہے تے جدو ایک گل تیرے تے میرے آقا نے آ کے واپس اپنے یاراں وچ بیٹھ کے کیتی. حضور نے فرمایا جبریل عرض کیتی سی سرکار اگر یکسر بوئے برتر پرم فروغ تجلا بسودد پرم. حضور اگر ایک بال بھی اگے جاواں میرے پر جل جان گے. حضرت ابو بکر صدیق جدو سنیا عرض کر دے آقا جبریل کیوں نہیں اگے گیا؟ میری سرکار نے فرمایا جبریل کہندا سی سونیا اگر اگے جاواں گا پر جل جان گے. حضرت ابو بکر بولے آندے سونیا او تے جبریل سی نا جڑا سدرہ تے جا کے ہاتھ جوڑ کے کھلو گیا سی. کاش سونیا تھوڑا یار ابو بکر صدیق ہوندا سونیا جان دے چھڑدا پر پیچھے کدی بھی نہیں سی پردا. پھر میں کیوں نہ آکھاں نہیں جاندا زمانہ عظمت صدیق دی. چوک ہاتھ چوک ذرا نہیں جاندا زمانہ عظمت صدیق دی. نہیں جاندا زمانہ عظمت صدیق دی. پوچھو میرے حضور تو قیمت صدیق دی. پوچھو میرے حضور تو قیمت صدیق دی. حضرت ابو بکر صدیق کر دے سونے او تے جبریل سی نا جڑا سدرہ تے جا کے ہاتھ جوڑ کے کھلو گیا. کاش ابو بکر صدیق ہوندا سونے جان دے چھڑدا پر پیچھے کدی نہ پردا. توجہ سنیو ہن سن لو. حضور فرماندے نے جدو جبریل عرض کیتی سونے میرا مقام انتہا آ گیا. میں آکھیا جبریل کہ تیرا مقام انتہا ہے کہ میرا مقام ابتدا ہے. فرمایا جبریل آ جا پھر میرے ذمہ تیرا کچھ قرضہ باقی ہے او قرضہ لے لے. جبریل ہاتھ جوڑ کے عرض کردا حضور مینوں سمجھ نہیں آئی. فرمایا یاد کر او ویلا جدو میرے دادا جی خلیل اللہ علیہ السلام نو اے نارے نمرود جو سٹیا جا رہا سی کہ تو جا کے آکھیا سی خلیل اللہ اگر کوئی سنیا دینا جتے دے لو کیونکہ میں اوتھے چلیا ہاں جتے ہور کوئی نہیں جا سکتا. میرے نبی فرمایا جبریل آ جا کہ تو کوئی سنیا دینا تے دے لے آج میں اوتھے چلیا جتے تو بھی نہیں جا رہے. آج جبریل کوئی سنیا دینا ہی تے دے لے آج میں اوتھے چلیا جتے تو بھی بولو تو صحیح نا جتے تو بھی. جبریل کی عرض کر حضور ایک کوئی تمنا میری. فرمایا کی؟ حضور تمنا ہے قیامت دا دن ہوئے پل صراط تو امتیاں دے لنگن دا ویلا ہوئے اجازت تسی لے دینا
پر میرا ہوئے تہاڈی امت نعرے مار دیا لنگ جائے اللہ اکبر حضور فرماندے نے جبریل رہ گیا ایک روایت دے پیش نظر براق بھی رہ گیا علماء تشریف فرمانے مختلف روایات دے پیش نظر براق بھی رہ گیا اور جدوں اے گل کہہ لئیے نا مختلف روایت مولوی بچ جاندہ ہے آہو کو سویرے آکے کتاب پڑھ کے لو جی یہ تیار لکھے ہے نال ہی دس دے جو انہیں آکھا سی مختلف روایات کے پیش نظر اب اس تو علاوہ بھی روایات ہیں نا جی توجہ ہے نا جی مختلف روایات کے پیش نظر آقا کریم علیہ السلام ارشاد فرماندے نے جبریل بھی رہ گیا براق حضور پھر فرمایا پھر اگے رف آیا رف حضور ایک ہی سی فرمایا سبز رنگ دا ایک بسترہ نما ایک تخت حضور پھر فرمایا آیا او دے اتے میں بیٹھا او لے کے میں ٹردا رہا ایک مقام تے آ کے وہ بھی رک گیا جے تہاڈا ذوق ہوئے تے گھنٹہ میں ایتھے ہی تانوں رکھاں ہاں الحمدللہ یہ سارا فیض ہے اعلی حضرت میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ دا اور اعلی حضرت سرکار کیلانی رحمت اللہ علیہ دا الحمدللہ توجہ آقا کریم علیہ السلام ارشاد فرمانے نے جبریل رہ گیا سدرہ تے براق بھی رہ گیا رف آیا ایک مقام تے آکے رف بھی رک گیا حضور پھر فرمایا میں پیدل سفر شروع کیتا حضور کتنا سفر جملے سنو گے تے تڑپ جاؤ گے اپنی آقا دی عظمت دے سرکار فرمانے نے میں پیدل چلدا رہا حضور کنا کو چلے آقا فرمانے نے 70,000 نورانیت دے پردے آئے 70,000 نورانیت دے پردے آئے آقا فرماندے نے میں او پردیاں نو کراس کر گیا 70,000 حجابات نور دے آئے او بھی کراس کر گیا 70,000 حجابات پانی دے آئے او بھی کراس کر گیا 70,000 حجابات آقا فرماندے نے سونے دے آئے 70,000 حجابات چاندی دے آئے 70,000 حجابات یاقوت دے آئے 70,000 حجابات زمرد دے آئے 70,000 حجابات آقا کریم علیہ السلام فرماندے نے برف دیا ہے فرماندے نے سب حجابات میں کراس کر گیا آقا یہ جڑے 70,000 تسی حجابات کراس کیتے آقا حجاب کہندے نے پردے نو آقا کوئی پردہ ہوندا سوتر موٹا کوئی 1.5 سوتر موٹا آقا جڑے حجاب تسی گزرے آقا اے حجاب کڈا موٹا سی میرے نبی نے فرمایا ایک حجاب دی موٹائی 500 سال دی مسافت 500 سال تک بندہ چلدا رہے تے ایک پردہ مکدا ہے اوے نبی پاک دی عظمت نو فیتے لے کے ناپن والے ہو انچی ٹیپ رکھ کے جی اتنا مقام میں کیا ایتھے ہون رکھ اپنا انچی ٹیپ تیری انچی ٹیپ ٹوٹ بھج جائے گی تیری عقل بھی مک جائے گی آقا فرماندے نے 70,000 حجابات نور دے آئے ایک حجاب دی موٹائی 500 سال دی مسافت فرمایا 70,000 حجابات نور دے 70,000 حجابات ظلمت دے 70,000 پانی دے 70,000 سونے دے 70,000 چاندی دے 70,000 یاقوت دے 70,000 زمرد دے میں حجابات کراس کیتے فرمایا اس تو بعد چل دیاں آقا کریم فرماندے نے میرے اٹھ دے قدم رک دے اٹھ دے قدم رک گئے آقا فرماندے نے جدو اٹھ دے میرے قدم رکے کہ میرے کنا وچ آواز آئی ادنو منی یا احمد ادنو منی یا خیر البریہ سوڑے رکیا کیوں ہے اور اگے آ جاؤ ادنو منی امام شرانی نے لکھیا فرماندے نے ادنو منی حضور ہو رکیا ہو عرض کی تھی سرکار ایک کنی بری تھوانو آواز آئی ادنو منی فرمایا 1000 مرتبہ خطاب آیا ادنو منی حضور ایک کنے فرمایا سی فرمایا اللہ دی طرف آواز آؤندی سی ادنو منی سونیا ہور اگے آؤ آقا جدو آواز آؤندی سی ادنو منی جب تسی کنہ کو اگے جاندے سو
فرمایا جدوں آواز آئی ادن منی میں ایک قدم چوک کے اگے رکھ دا سا ایک قدم اگے آقا ایک قدم ایک فٹ دا فاصلہ طے کیتا سا جے یا 2 فٹ یا 2.5 فٹ دا سنو میرے آقا دی عظمت دے شان حضور نے فرمایا غلامو جدوں آواز آؤندی سی ادن منی ایک فٹ دا فاصلہ اگے طے نہیں سا کردا زمین تو لے کے اس مقام تک جنہ فاصلہ پیچھے طے کیتا ہوندا سی جدوں آواز آؤندی سی ادن منی قدم چوک کے اگے رکھدا سا جنہ فاصلہ پیچھے طے کیتا ہوندا سی اینا فاصلہ ایک قدم وچ میں ہور اگے طے کر جاندا رہیا ایک قدم وچ اینا فاصلہ طے کردا رہیا وا ہن میں تینوں تھوڑا جہا اندازہ پیش کر دیاں اے زمین تو پہلا آسمان اے پہلا آسمان اے دی مسافت اے دا خلا ہے 500 سال دی مسافت پہلا آسمان او دی موٹائی ہے 500 سال دی راہ پہلے تو دوسرے دے درمیان خلا او بھی 500 سال دی مسافت دوسرا آسمان او دی موٹائی بھی 500 سال دی مسافت اے دوسرے تو تیسرے دے درمیان جڑا خلا ہے او بھی 500 سال دی مسافت 7 آسمان نے انہاں دے درمیان بھی خلا ہر آسمان دی موٹائی 500 سال دی تے درمیان وچ خلا او بھی 500 سال دا 7 5 35 تے 35 دون 70 اے 70 سال دا رات 7 آسمانہ دا بندا ہے او دے تو اتے پھر 70,000 حجابات نور دے 70,000 حجابات ظلمت دے 70,000 حجابات چاندی دے 70,000 حجابات آگ دے 70,000 حجابات پانی دے اے سارے حجابات نو ایک کیلکولیٹ کری تیرا کیلکولیٹر ٹوٹ جائے گا پر میرے نبی دی عظمت تیری سمجھ چ نہیں آ سکتی بلکہ میں تے پھر انجی آکھاں گا نا میں تے انجی آکھاں گا کہ سارے نبیوں کے عہدے بڑے ہیں میرے آقا کا من سب جدا ہے سارے نبیوں کے عہدے بڑے ہیں میرے آقا کا من سب جدا ہے ہم نے اپنے بڑوں سے سنا ہے صرف اللہ ہی ان سے بڑا ہے سرکار فرماندے نے آواز آئی ادنو منی سونے ہو رکھ گیا ہو فرمایا ایک قدم چوک کے اگے رکھا جنہ فاصلہ پیچھے طے کیتا ایک قدم اگے پھر آواز آندی ادنو منی ادنو منی ادنو منی یا احمد ادنو منی یا خیر البریہ آقا کریم فرماندے نے سفر کردہ رہا فرماندے نے پھر ایک مقام تے نا حکم کی ہویا کف یا محمد ہائے قف سونیا ٹھہرو قف یا محمد سونیا ذرا رک جاؤ علی واقعیت والجواہر اندر امام شارانی رحمت اللہ علیہ نے لکھیا قف یا محمد سونیا ٹھہر جاؤ جڑے بندے گوڑے انج کر کے پھڑ کے بیٹھے ہو یہ نس چل رہے کدھر یہ تواڈے نے تواڈے نال آئے نے انشاءاللہ تواڈے نال ہی جان گے انہاں نوں چھڈ دیو ہاتھ چوک کے سبحان اللہ آکھو سرکار دے نام تے کف یا محمد سونیا ذرا ٹھہر جاؤ فإن ربک یصلی تو انہوں نہیں بھی نہ سمجھ آئی ہے کہ یہ پھر بھی گل بڑی چنگی ہے تسی پھر بھی سبحان اللہ آکھ دے ہو کف یا محمد سونے توقف فرماؤ ٹھہر جاؤ رک جاؤ فَإِنَّ رَبَّكَ یُسَلِّ آئے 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 سونے ٹھہر جاؤ کف یا محمد اچھا اس جملے ایڈی کو چاشنی ہے نا آئے گل سرکار دی عظمت دی ہے
किफ या मुहम्मद, सोने ذرا ठहर जाओ, क्यों? फ़इन्ना रब्बका युसल्ली, सोने थोड़ा रब सलात पे पढ़दा है। किफ या मुहम्मद फ़इन्ना रब्बका युसल्ली, सोने ठहर जाओ तुहाडा रब सलात पे पढ़दा है। आका फरमांदे ने जदों मैं ये आवाज़ सुनी मेरे दिल विच ख्याल पैदा, क्या मेरा रब नमाज पढ़ रहा है? मेरे दिल विच ख्याल आया क्या मेरा रब नमाज पे पढ़दा है? फरमांदे ने बस एक ख्याल आने दी देर सी, हातफ दी तरफ आवाज़ आई सोनिया, हुवल्लज़ी युसल्ली अलैकुम व मलाइकतुहु लियुखरिजकुम मिनज़्ज़ुलुमाति इलल नूर। रब्बानी दी तरफ आवाज़ आई सोनिया, तेरा रब नमाज नहीं पिया पढ़दा, तेरा रब दरूद पिया पढ़दा है। और अगे जुमला सुनेगा तो तड़प जाएगा। इमाम शरानी रहमतुल्लाह अलैह ने अल जवाकीत वल जवाहिर च लिखिया, अर्ज की सरकार ये आवाज़ किदी सी? फरमाया आवाज़ मेरे खालिक ने दी। आका खालिक के कायनात ने आवाज़ दी, किफ या मुहम्मद फ़इन्ना रब्बका युसल्ली। सोने पर ये भी दसो ना ये आवाज़ किवें दी मालूम हुंदी सी? मेरे नबी ने फरमाया गुलामो आवाज़ ते खालिक दी सी, पर इंज लगदा सी फी लहने सिद्दीक, फी लहने सिद्दीक, फी लहने सिद्दीक। हाथ चौक के बोल जरा सिद्दीक दे नाम ते सुभान अल्लाह। फी लहने सिद्दीक, फी लहने सिद्दीक, फी लहने सिद्दीक, फी लहने सिद्दीक। ए इंज सिद्दीक सिद्दीक आख ए बेईमाना दे कलेजे सड़ जान, सुनिया दे ठर जान। हाथ चौक के बोल जरा सुभान अल्लाह। आका फरमांदे ने आवाज़ ते खालिक दी, पर फी लहने सिद्दीक, फी लहने सिद्दीक, फी लहने सिद्दीक। फिर मैं क्यों ना आखा रब ने आप बनाए ने सोने सिद्दीक अकबर, रब ने आप बनाए ने सोने सिद्दीक अकबर। नबी ने गल नल लाए सोने सिद्दीक अकबर। मैनू ताहर साहब ये सिद्दीक अकबर दे शेर इस वजह तो ज्यादा आउंदे ने क्योंकि मैं खुद सिद्दीकी हां, नक्शबंदी सिद्दीकी हां। रब ने आप बनाए सोने सिद्दीक अकबर। हजूर फरमाते ने फी लहने सिद्दीक, फी लहने सिद्दीक। फरमाया गुलामो आवाज़ ते खालिक दी सी, पर इंज लगदा सी जिवें मेरा यार अबू बकर सिद्दीक पे आवाज़ां मारदा। अल्लाह अकबर या रसूल आका करीम अलैहिस्सलातु वस्सलाम इरशाद फरमाते ने, फरमाया किफ या मुहम्मद फ़इन्ना रब्बका युसल्ली, महबूब ठहर जाओ तुम्हारा रब सलात पढ़ रहे। हजूर फरमाते ने मैं रुक गया, थोड़ी देर तो बाद फिर आवाज़ आई उदनो मिन्नी, महबूब होर अगे तशरीफ लियाओ। आका करीम अलैहिस्सलातु वस्सलाम इरशाद फरमाते ने चलदा गया कित्थे तक आया, उदा नक्शा कुरान ने बयान फरमाया। जिवें तुसीं सुभान अल्लाह की, हुण मैं भी तुहाडी बोली च बोलना, हुण मैं भी सुर नहीं लानी। हुण डेढ़ घंटा इंज करना फेफड़ियां दा भी। तुसीं जांदे वे मौलवी तू लगा ही रहो ते आप तुसीं उंज ही लगे रहो सिर सुट के। अल्लाह अकबर। कुरान कहता है करीब होए कितना, फकाना काबा कौसैन औ अदना। फरमाया इन्ना कुछ जिन्ना तीर ते कमान दा फसल। औ अदना दसिया नहीं किन्ने, फरमाया ओ अदना तीर ते कमान बल्कि उस तो भी अगे। अच्छा करीब करके तो कीता की, करीब करके की कीता? अल्लाह फरमांदा असा महबूब नूं नेड़े करके पता कीता। अल्लाह फरमांदा फ़अौहा
इला अब्दिही। औहा वहीयुन, वही दा माना हुंदा है सरगोशी करना। पंजाबी च पता की आंदे ने, इनू कहंदे ने वही, सरगोशी करना, किसी दे कान च गल्लां करनी। अल्लाह फरमांदा असां महबूब नू बुला के ना महबूब दे कान च गल्लां कीतियां। या अल्लाह एक कोल बुला के महबूब नू की करदा रहे हैं अपने यार नाल गल्लां। ते मालिक पता की फरमांदा, फरमाया मा औहा, ओ तजस्सुस रखण वाला तेनू की लगे जो साडी मर्जी विच आया असां यार नू बुला के कीतियां ने गल्लां, जो साडी मर्जी च आया। मा औहा, तेनू की लगे जो साडी मर्जी च आया। इत्थे कई आख छड़दे ने मा औहा, अल्लाह ने फरमाया जो साडे दिल च आया। मैं कहा अल्लाह दिल तो पा के फरमाया मा औहा, जो असां चाया असां वही फरमाई अपने हबीब ते। अल्लाह अकबर। हजूर अलैहिस्सलातु वस्सलाम इरशाद फरमांदे ने रब दी बारगाह च गुफ्तगू होई, गल्लां होईयां। की गल्लां होईयां, की गल्लां होईयां। सरकार फरमांदे ने जदों रब दी बारगाह च पहुंचया ना ते रब ने फरमाया महबूब जदों यार यारां कोल आउंदे ने तोहफे लैके आउंदे ने। सोच उस नबी दा उम्मती है जिहदे कोल रब भी तोहफा पिया मंगदा है। हबीब यार यारा को लाउन ते तोहफे लैके आउंदे ने। हबीब केड़ा तोहफा लैके आयो? हजूर फरमाया जदों रब ने तोहफे दी गल कीती मैं सिर सजदे च रख दिता। मैं कहा अत्तहियातु लिल्लाहि वस्सलावातु वत्तय्यिबात, या अल्लाह सब इबादतां तेरे वास्ते लैके आया। फरमांदे जदों मैं अर्ज कीती ते अल्लाह ने पता की फरमाया सोहणिया हरम नूं सजदियां नाल आबाद कीता ही, हिरा नूं सजदियां नाल आबाद कीता ही। महबूब सिर चुक अस्सलामु अलैका अय्युहन नबिय्यु, सोहणिया सिर चुक। नहीं तुसी तवज्जो नहीं की, मैं जेड़ा जुमला कहना चाहना तवज्जो। ये दादा भी पोतरे नूं उदों तक कहानी सुनांदा जद तक पोतरा को हंगूरा भरदा रहे। अच्छा फिर दादा जी ते जदों पोतरा चुप कर जाए दादा चल जा जाके सौ, ते की ख्याल है मौलवी नूं तुसीं दादे तो भी गया गवाचा समझदे हो? तुसीं नाल ही चुप करो, वेखिया छड्डदा किवें तकरीर में। अल्लाह करीम ने इरशाद फरमाया महबूब की तोहफा लैके हजूर ने सिर सजदे च रख। अल्लाह ने फरमाया महबूब हरम नूं सजदियां नाल आबाद कीता जे, हिरा नूं सजदियां नाल आबाद कीता ते मेरी बारगाह च भी आके सजदे। सोहणिया सिर चुको ना। हाय हाय अस्सलामु अलैका अय्युहन नबिय्यु, सोहणिया सिर चुको तुहाडे ते सलाम होवे। ते मेरे नबी ने उस मुकाम ते जाके भी सानू नहीं भुले। अर्ज की अस्सलामु अलैना वाला इबादिल्लाहि सालिहीन, या अल्लाह साडे ते भी सलाम होवे, तेरे सारे नेका बंदियां ते भी तेरा सलाम होवे। हजूर अलैहिस्सलातु वस्सलाम इरशाद फरमांदे ने मैं अर्ज की थी या अल्लाह मैं तेरी बारगाह च आया, ए मेरी तरफों तोहफा है, सब इबादतां तेरी बारगाह च तोहफा लैके। अल्लाह अकबर। आका करीम अलैहिस्सलाम इरशाद फरमांदे ने अल्लाह ने फरमाया सोहणिया मंग की मंगना है। सोहणिया मंगो की मंगदे हो? ते मेरे नबी ने की मंगया? अल्लामा काशफी रहमतुल्लाह अलैह ने लिखा फरमांदे ने तफसीर हुसैनी च अल्लाह करीम फरमाया महबूब मंगो की मंगदे? तो मेरे आका ने पता की अर्ज की थी या अल्लाह मेरी उम्मत। हबीब मंगो या अल्लाह मेरी उम्मत, मेरी उम्मत, मेरी उम्मत। अल्लाह पता की फरमाया सोहणिया क़यामत दा दिन होएगा, शफात दा ताज असीं तुहाडे सिर ते रखांगे। हबीब जिन्नू जिन्नू आखदे जाओगे ना असीं जन्नत अता फरमांदे जावांगे। ते वो किसे बड़ा प्यारा इत्थे एक तखय्युल पेश कीता, कहंदा क़यामत दा दिन होना है, मेरे नबी ने सिर रखिया होना सजदे च, ते उम्मत उम्मती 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 दियां सदावां बुलंद होंदियां होणगियां। ते अल्लाह पता की फरमाएगा? फरमाने ने गुनाहगार जो महशर में फरियाद करेंगे, आया हूँ मैं आया हूँ सरकार कहेंगे, आया हूँ मैं आया हूँ सरकार कहेंगे। और ये कह रो गजब मेरा
تیرے دشمن کے لیے ہے اور تیرے چاہنے والوں سے تو ہم پیار کریں گے تیرے چاہنے والوں سے ہم پیار کریں گے کائنات والی امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم فرمانے نے اللہ کریم نے فرمایا حبیب جی میں تسی آنکھو گے اسی انجی کر دیاں گے آقا فرمانے نے جدو راز و نیاز دیاں گلہ ہوئیاں نے کہ میں عرض کی تھی پروردگار عالم میں واپس زمین تے چلے آوا یا اللہ میں تیری بارگاہ وچ تحفہ پیش کیتا ہے یا اللہ ہن میرے غلامہ واسطے بھی کوئی تحفہ عطا فرما دے اللہ کریم فرمایا سونیا جے غلامہ واسطے تحفے دی گل کیتی جے جاؤ سونیا تو آڈے قدمہ دا صدقہ تحفہ ایڈا سونا دینیا جاؤ اپنے امتیاں واسطے 50 نمازاں لے جاؤ لو بھائی کتنیاں نمازاں روزے قبلہ سیالوی صاحب اے روزے معراج دی راتی آئے سن میں کی عرض کر لگا معراج دی راتی روزے نہیں سن آئے تھے کنسپٹ غلط ہے جچھے تے کئی ایڈے جاہل نے پتہ کیا اندر ہے وہ کسی نو کام کر لو نا جا کام کر رہا تے وہ بندہ او کام نہ کر کے اگو ہور ہو جائے اندر تیرا تے وہ صاحب ہے بھئی نمازاں معاف کراندے 6 مہینے دے روزے گل پا لے ایک کفریہ جملہ ہے اگر کوئی تواڈے سامنے جملہ آکھے تو منع کرو گا بھائی جے جان بوجھ کے آکھے تے کلمہ پڑھنا میں سرے یہ غلط ہے جملہ تیرا ٹھیک ہے صرف معراج دی راتی اللہ نے 50 نمازاں عطا کی تھیاں سن تے روزے مدینے شریف وچ آ کے فرض ہوئے نے معراج شریف جدوں سرکار مکہ پا کے سن ادوں آپ مکہ پاک چوں معراج شریف تے گئے تے صرف اللہ تعالیٰ نے 50 نمازاں دتیاں سن روزے معراج دی راتی نہیں سن آئے تے نالے 6 مہینے دے نہیں سن آئے وہ بھی مدینہ شریف وچ آ کے آئے نے تے 1 مہینے دے آئے سن کوئی گل یاد رہے گی اچھا توجہ حضور فرماندے نے اللہ کریم نے فرمایا محبوب 50 نمازاں لے جاؤ فرماندے نے میں بڑا خوش لے کے جدوں میں واپس آیا نا تے ایک روایت دے پیش نظر چھٹے آسمان کلیم اللہ علیہ السلام نہ ملاقات ہوئی کلیم اللہ علیہ السلام کہتے ہیں حضور سفر معراج مبارک ہوئے کی تحفہ لے کے آئے میں کیا کلیم اللہ نے میری امت واسطے 50 نمازاں عطا کی تھیں کہ نہیں اچھا انہیں نمازاں دی باری ویکھو کڈے ساہ ہی سک گئے نے قسم سے ہیں سرکار فرماندے نے میں بڑا خوش ہو کہ میں کیا اللہ نے 50 نمازاں عطا کی تھیں تو جناب کلیم اللہ علیہ السلام آپ کہندے نے حضور میں دنیا وچ رہ کے آیا تے میں پریکٹیکل کر آیا انہاں نے کوئی نہ پڑھنی سچی گل کیتی قبلہ سیالوی صاحب 5 پڑھنوں آوازدار نے 50 کنے پڑھنیاں سی حضور میں رہ انہاں کوئی نہیں پڑھنیاں تے واپس جاؤ تے کٹ کروا کے آؤ سرکار فرماندے نے کلیم اللہ دے کہن تے میں واپس گیا ملاقات کتھے ہوئی ہے چھٹے آسمان ہم توجہ آیا کہ جملہ بولنے آئے تھے پہلی واری تے میرے نبی گیا جبریل دے نال تے براق دے نال سدرۃ المنتہا تے راہ وچ جاندیاں رف آیا کئی سواریاں آئیاں تے آقا بعد وچ کیڑی سواری تے گئے بعد وچ کیڑی سواری تے گئے یاد رکھنا آقا کریم علیہ السلام جڑا پہلے سواریاں تے گئے اے آقا کریم دی عظمت نہیں ہے دے وچ سواریاں دی عظمت نو رب نے بلند فرمایا ہے کہ وہ براق دی عظمت ود گئی جدے تے میرے نبی بہ کے گئے براق دی عظمت ود گئی باقی جدو گئے نے میرے نبی اپنی نبوت دی طاقت دے نال گئے فرماندے نے جدو واپس آیا مختلف روایات آندے رہ جاندے رہ جدو رہ گیا نا 5 تے کلیم اللہ علیہ السلام از کہتے ہیں حضور کنیاں رہ گیا میں کہ 5 حضور میری منو تے ایک پھیرا ہور مارے آؤ اچھا میں نا جی حقیقت بات اے منڈی بہت دین دے اے سرگو دے تو پرہ نکلی ہے نا منڈی بہت دین
ਅਸਾਲਮ ਇੰਟਰਚੇਂਜ ਤੋਂ ਪਰਾਂ ਨਿਕਲੀਏ, ਹੈਡ ਫਕੀਰੀਆਂ ਤੋਂ ਥੋੜਾ ਜਿਹਾ ਅੱਗੇ। ਤੇ ਨਾ ਯਾਰ ਨਾ ਲੈ ਪਿੰਡ ਦਾ, ਉਹ ਇਸ ਇਲਾਕੇ 'ਚ ਇੱਕ ਪਿੰਡ ਤਕਰੀਰ ਸੀ ਤੇ ਮੈਂ ਇਹ ਬਿਆਨ ਕਰਾਂ। ਮੈਂ ਕਿਹਾ ਕਲੀਮੁੱਲਾ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਜਦੋਂ 5 ਰਹਿ ਗਿਆ ਤੇ ਉਹ ਕਹਿੰਦੇ ਨੇ ਯਾ ਸਰਕਾਰ ਇੱਕ ਫੇਰਾ ਹੋਰ ਮਾਰਿਆ। ਇੱਕ ਬਾਬਾ ਪਿੱਛੋਂ ਉੱਠ ਕੇ ਖਲੋ ਗਿਆ, ਆਂਦਾ ਮੌਲਵੀ ਜੀ। ਮੈਂ ਕਿਹਾ ਜੀ ਵੈਸੇ ਜੇ ਸਰਕਾਰ ਇੱਕ ਫੇਰਾ ਹੋਰ ਮਾਰ ਆਉਂਦੇ ਤੇ ਕੰਮ ਤੇ ਮੁੱਕ ਹੀ ਨਹੀਂ ਹੀ ਗਿਆ। ਮੈਂ ਕਿਹਾ ਤੁਹਾਡੇ ਵਾਲਾ ਤੇ ਹੁਣ ਵੀ ਮੁੱਕੇ ਹੀ ਪਿਆ, ਤੁਸੀਂ ਕਿਹੜਾ ਪੜ੍ਹਦੇ ਹੋ। ਕਲੀਮੁੱਲਾ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਅਰਜ਼ ਕਰਦੇ ਨੇ ਹਜ਼ੂਰ ਇੱਕ ਫੇਰਾ ਹੋਰ ਮਾਰੋ। ਤੇ ਮੇਰੀ ਸਰਕਾਰ ਨੇ ਕੀ ਫਰਮਾਇਆ? आपने फरमाया कलीमुल्ला 50 नमाज़ां सन हुण 5 रह गईयां ने। इस्तहयई तो मिर रब्बी, मुख्तलिफ अल्फाज ने फरमाया हुण 5 तो घट करांदियां मैनू अपने रब तो हया आंदी है। जदों सरकार ने कहा ना मैनू रब तो हया आउंदी, अल्लाह दी रहमत नू जोश आया। फरमाया सोहणिया जे तेनू 5 तो घट करांदियां साडे कोलों हया आउंदी है ना, असी अला कुल्ले शैइन कदीर हां। सोहणिया असां नमाज़ां घटाइयां ने, सवाब नहीं घटाया। सोहणिया जा उम्मती तेरा 5 पढ़ेगा सवाब असी 50 दा अता फरमा छड़ा। देखो ना मालक दी करम नवाजी है ना, पढ़िए 5 ते सवाब 50 दा। ये बरक्स अजे भी वो फिर की कह सकने हैं, जेड़ा एडियां अजमतां वेखण दे बावजूद 5 भी ना पढ़े। आका करीम अलैहिस्सलाम ने फरमाया मुनाफिक बंदे ते 2 नमाज़ां बड़ियां भारी ने। मुनाफिक बंदे ते 2 नमाज़ां बड़ियां भारी ने। हजूर केड़ी? फरमाया एक फजर दी, दूजी इशा दी। ऐ ते दस दे हो ना कि भाई मुनाफिक दी अलामत मुनाफिक वेखना होवे ते जिक्र अली छेड़ दिया करो, ते ऐ भी कदी नाल दस्सिया करो। ठीक है ना जी। ਉਹਦੀ वजह है अली पाक ने एक भी नहीं छड़ी, एक जाती सी सूरज वापस लिया के पड़ी है। तवज्जो हजरात, आका करीम अलैहिस्सलातु वस्सलाम इरशाद फरमाते ने कि मैं वापस आया, जो वापस आ रहा था तो मैं जबरील नूं कहा जबरील ऐ इन्ना कुछ असी कर करा के आ रहे हैं, जन्नत वेखी, दोज़ख दा मुशाहदा कीता, ये मेरी गल दी तस्दीक कौन करेगा? तो जबरील अमीन ने दस दिता। सरकार जदों वापस गए, सुबह का टाइम होया, हजूर घरों निकलन लगे ना, तो उम्मे हानी कहंदियां ने जदों मैं सरकार के कमरे में दाखिल हुई ना, तो मैं वेख्या सरकार का कमरा नूरुन अला नूर, नूर ही नूर सी। तो मेरिया अखां चुंदे आ गई। तो मैं अर्ज़ की हजूर की? आपने फरमाया मैं गया सा ला मकान ते रब दा दीदार करके है। तो हजरत उम्मे हानी अर्ज करदियां ने हजूर एक गल बन्ने जाके ना किसी अगे करे, किसे नहीं जो मनना लोका तुहाडा इनकार करना। मेरे आका ने जिहड़ा जुमला फरमाया, फरमाया उम्मे हानी ये गल राह च अगे ही हो गई सी। हजूर किवें? आपने फरमाया मैं जबरील नूं कहा सी मेरी गल दा इकरार कौन करेगा, तस्दीक कौन करेगा? जबरील अर्ज कीती सोहणिया कोई होर मन्ने ना मन्ने, तुहाडा यार सिद्दीक ते मन्नेगा ना। हज़रात गिरामी, ये मेरे आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दा सफरे मेराज, ਉਹਦਾ थोड़ा जिहा इकतबास मैं जनाब दे गोश गुजार किया है। बाकी फिर कभी इंशाअल्लाह मौका मिलेगा। अच्छा चलो, मियाँ साहब रहमतुल्लाह अलैह, मियाँ मुहम्मद बख्श साहब आरफे खड़ी रहमतुल्लाह अलैह, उन्होंने सामने एक बंदा बैठा तो आंदा है ए खंड बड़ी मिठी होंदी। बस जी बाकी फिर सही करी। मैं खंड की गल की थी, चुप ही कर गया। जी अजकल बड़ी महंगी हुई पई है, तब्दीली का रगड़ा लग्या ना जी। तवज्जो आंदे खंड, एक बंदा आंदा जी खंड वेखो कि, दूसरा आंदा नहीं जी मिश्री ये तो ज्यादा मिठी होंदी। आए हाय, ये नेक बंदे इन्हां दे विचों ही सरकार की अजमत भी तलाश कर लेंदे ने। आरब खड़ी ने फरमाया कख सवाद नहीं मिश्री अंदर, कख सवाद नहीं मिश्री
کری اساں کھنڈا بھی چکھ اے ڈٹھیاں پر اینا ساریاں اے چیزاں نالوں اے گلاں مدنی دیاں مٹھیاں اینا ساریاں اے چیزاں نالوں اینا ساریاں اے چیزاں نالوں اے گلاں مدنی دیاں مٹھیاں آخری ہے جی ہوں اگے تو نہیں ہے تہاڈی مہربانی ہاں جی لا لیاں یا لا تو یا لیاں ہاں جی لا لیاں لا لیاں لا لیاں او یا نا بھاجی پکیاں لا لیاں ہاں جی سبحان اہل بیت رسول دی عظمت اور شان دے وچ ایک کلام ہے ملدا ہے سکون دل نو پنج دل دی سنا کر کے ادھر والے بندے مٹھے ہو گئے ملدا ہے سکون دل نو پنج دل دی سنا کر کے پنج تن نے رجا چھڑیا ہر چیز عطا کر کے پنج تن نے رجا چھڑیا ہر چیز عطا کر کے اور بن پوچھیا فرشتے بھی دروازہ نہیں لنگ دے بن پوچھیا فرشتے بھی دروازہ نہیں لنگ دے حسنین دی امی دے پردے دا حیا کر کے وآخر